اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنجاب یونین تے پنجاب ہاؤس دی چھتر چھاویں ملک دی منی پرمنی شاعرہ محترمہ جہاں آرا تبسم دے ناں اج دی شام ہے تے میں سارے دوستاں نوں جی آیاں نوں کہنا واں۔ بڑا چنگا لگیا، تسیں سارے دوست آئے، مان ودھایا محترمہ دا وی تے میزباناں دا وی۔ بھلیکھا دی شروع توں لے کے ایہہ روایت رہی ہے، جدوں توں بھلیکھا سٹارٹ ہویا وے، کہ بھلیکھا ہمیشہ ادب لئی اور پنجابی زبان لئی سب توں پہلی صف وچ کھلوتا نظر آؤندا وے۔ اس حوالے نال اسیں جناب مدثر اقبال بٹ صاحب نوں خراج تحسین پیش کرنے آں۔ اوہناں دا ایہہ کم بڑا سلاہن جوگ ہے کہ پورے پنجاب دے وچ میں سمجھنا واں عملی حوالے نال کلا بندہ وے جیہڑا پنجابی دا کاز لے کے ٹریا ہویا ہے اور اوہدی واسطے دن رات اک کیتی جا رہیا ہے۔ اج دی ساڈی اس محفل دی صدارت کر رہے نیں ملک دے معروف شاعر جناب جان کاشمیری صاحب۔ اس توں پہلے کہ مشاعرے دا آغاز کریے، میں اوہناں نوں گزارش کراں گا کہ اوہ کرسی صدارت تے تشریف رکھن۔ اچھا، جنے سارے اسیں لوک بیٹھے آں، میرا خیال ہے اسیں کافی آں۔ تاڑیاں جیہڑیاں نا بہت تھوڑیاں جیہیاں آئیاں نیں تے کوئی وی پروگرام چھوٹا نہیں ہوندا، ہر پروگرام وڈا ہی ہوندا وے، کیونکہ افرادی قوت بھاویں گھٹ ہووے، ہر انسان دی اک اپنی اہمیت ہے۔ ہاں، میں گزارش کراں گا، اج دی شام جنہاں دے ناں ہے، محترمہ جہاں آرا تبسم ہوراں نوں کہ اوہ اپنی سیٹ تے تشریف فرما ہون۔ اج دی ساڈی اس خوبصورت شام دے مہمان خصوصی نیں جناب ڈاکٹر صغیر احمد صغیر۔ اوہناں اگے گزارش کراں گا کہ اپنی نشست تے بیٹھن۔ اگلے مہمان خصوصی جناب استاد شاعر جناب اقبال راہی صاحب، اوہناں اگے گزارش ہے کہ اپنی نشست تے تشریف رکھن۔ کوئی ساڈے چوں مسلمان ہے، تلاوت کوئی کر لے گا بندہ؟ بسم اللہ۔ تلاوت قرآن کریم لئی میں گزارش کراں گا جناب عقیل شافی ہوراں نوں کہ تلاوت قرآن کریم دا شرف حاصل کرن۔ جناب عقیل شافی، بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. جزاك الله. صدق الله العظيم. اج دی اس خوبصورت شام وچ جناب جیہڑے شاعر ساڈے نال نیں سٹیج توں ہٹ کے، اوہناں دے ناں اک واری میں ساریاں دے دس دیواں، اگر کسے دا ناں مس ہو گیا ہووے تے اوہ براہ کرم اپنا ناں لکھوا دینا۔ جناب ساجد حسین ساجد صاحب ساڈے نال نیں، ایم ابرار مرزا صاحب، سید فراست بخاری صاحب، ریاض ملک صاحب، عقیل شافی صاحب، اعظم منیر صاحب، عدل منہاس لاہوری صاحب، غلام شبیر عاصم صاحب، رائے عابد علی عابد، شاہ دل شمس تے آصف جاوید۔ تے جے کسے دا ناں مس ہو گیا ہووے تے اوہ مینوں دوبارہ لکھا دینا۔ اس توں پہلے کہ مشاعرے دا آغاز کریے، چند اشعار نعت دے۔ جناب صدر، اس لیے قریۂ قرار میں ہیں، اس لیے قریۂ قرار میں ہیں، آپ کی ذات کے حصار میں ہیں۔ اس لیے قریۂ قرار میں ہیں، آپ کی ذات کے حصار میں ہیں۔ اور وہ نظارے کہاں میسر ہوں، وہ نظارے کہاں میسر ہوں جو مدینے کے ریگزار میں ہیں۔ وہ نظارے کہاں میسر ہوں جو مدینے کے ریگزار میں ہیں۔ جلوۂ نور مصطفیٰ کے لیے، جلوۂ نور مصطفیٰ کے لیے ہم تو محشر کے انتظار میں ہیں۔ جلوۂ نور مصطفیٰ کے لیے، ہم تو محشر کے انتظار میں ہیں، اور ان کی نسبت ہے باعث توقیر، ان کی نسبت ہے باعث توقیر، ورنہ ہم لوگ کس شمار میں ہیں؟ ان کی نسبت ہے باعث توقیر، ورنہ ہم لوگ کس شمار میں ہیں؟ جلوۂ نور مصطفیٰ کے لیے، ہم تو محشر کے انتظار میں ہیں۔ بہت شکریہ، بہت محبت۔ ساڈے نال موجود نیں جناب ملک دے معروف سنگر سجاد بری صاحب، تے بڑی سوہنی آواز، بہتے سریلے۔ میں ایہناں نوں گزارش کراں گا کہ اوہ سلام دے چند اشعار نال نوازن۔ جناب سجاد بری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب نوں میری طرفوں السلام علیکم اور صاحب صدر دی اجازت دے نال چند اشعار۔ یوں تو ہے مثل نوح سفینہ حسین کا، یوں تو ہے مثل نوح سفینہ حسین کا، سربستہ راز حق ہے سفینہ حسین کا۔ ویسے تو ماہ و سال ہیں سارے حسین کے، ماہ عزا ہے خاص مہینہ حسین کا۔ یوں تو ہے مثل نوح سفینہ حسین کا۔ آتی ہے کربلا نجف سے یہی صدا، آتی ہے کربلا نجف سے یہی صدا، مکہ حسین کا ہے، مدینہ حسین کا۔ بسم اللہ۔ آتی ہے کربلا نجف سے یہی صدا، مکہ حسین کا ہے، مدینہ حسین کا۔ کہتا یہ کون شمرِ لعیں سے کہ اے شکیل، کہتا یہ کون شمرِ لعیں سے کہ اے شکیل، رسول حق کا ہے، سینہ حسین کا۔ کمبر مجھے ہے تاج نبوت بڑا پسند۔ اس میں جڑا ہوا ہے نگینہ حسین کا۔ ایہہ سن جناب سجاد بری صاحب، بڑے خوبصورت انداز وچ سلام سنا رہے سن۔ اس دوران تشریف لائیاں ملک دیاں مشہور شاعرہ محترمہ رخشندہ نوید صاحبہ۔ اسی اوہناں نوں جی آیاں نوں کہندے آں، ست بسم اللہ۔ مشاعرے دا باقاعدہ آغاز کرنے آں۔ روایت دے مطابق میزبان ہون دی حیثیت نال چند اشعار جناب صدر دی اجازت نال۔ تمہارا ذکر ہے، یادیں ہیں اور کچھ بھی نہیں۔ تمہارا ذکر ہے، یادیں ہیں اور کچھ بھی نہیں۔ وہی اجاڑ سی شامیں ہیں اور کچھ بھی نہیں۔ تمہارا ذکر ہے، یادیں ہیں اور کچھ بھی نہیں۔ وہی اجاڑ سی شامیں ہیں اور کچھ بھی نہیں۔ جنہیں یہ لوگ صحیفہ سمجھ کے پڑھتے ہیں، جنہیں یہ لوگ صحیفہ سمجھ کے پڑھتے ہیں، کسی کے ہجر میں غزلیں ہیں اور کچھ بھی نہیں۔ جنہیں یہ لوگ صحیفہ سمجھ کے پڑھتے ہیں، کسی کے ہجر میں غزلیں ہیں اور کچھ بھی نہیں۔ دو شعر اور دیکھیے گا کہ جرم ہوتا ہے، ازالہ بھی تو ہو سکتا ہے۔ جرم ہوتا ہے، ازالہ بھی تو ہو سکتا ہے۔ شب کے آنگن میں اجالا بھی تو ہو سکتا ہے۔ شب کے آنگن میں اجالا بھی تو ہو سکتا ہے۔ عین ممکن ہے کہ دن میں بھی اندھیرا ہو جائے۔ عین ممکن ہے کہ دن میں بھی اندھیرا ہو جائے، یعنی سورج کبھی کالا بھی تو ہو سکتا ہے، یعنی سورج کبھی کالا بھی تو ہو سکتا ہے۔ اور شعر دیکھیے گا کہ میرا قاتل میرا دشمن ہو ضروری تو نہیں۔ میرا قاتل میرا دشمن ہو ضروری تو نہیں، وہ میرا چاہنے والا بھی تو ہو سکتا ہے، وہ میرا چاہنے والا بھی تو ہو سکتا ہے۔ ایک غزل کے چند اشعار، مہربانی، شکریہ، محبتیں۔ اپنے دامن میں میرے عیب چھپا لیتی ہے، اپنے دامن میں میرے عیب چھپا لیتی ہے، رات بھی ماں کی طرح مجھ کو بچا لیتی ہے۔ اپنے دامن میں میرے عیب چھپا لیتی ہے، رات بھی ماں کی طرح مجھ کو بچا لیتی ہے۔ اور جناب صغیر صاحب، شعر دیکھیے گا کہ زندگی، تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، زندگی، تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، تو تو خود روز میری ماں سے دعا لیتی ہے۔ زندگی، تیرے جھمیلوں سے میں کب ڈرتا ہوں، تو تو خود روز میری ماں سے دعا لیتی ہے۔ اور روٹھ جاتی ہے خوشی حسب روایت مجھ سے، روٹھ جاتی ہے خوشی حسب روایت مجھ سے، پھر اذیت مجھے سینے سے لگا لیتی ہے، پھر اذیت مجھے سینے سے لگا لیتی ہے۔ جان صاحب، شعر دیکھیے گا کہ سانپ بن جاتی ہے ہر شام کو یہ کالی سڑک، سانپ بن جاتی ہے ہر شام کو یہ کالی سڑک، سانپ بن جاتی ہے ہر شام کو یہ کالی سڑک، رات ڈھلتے ہی ہر اک چاپ کو کھا لیتی ہے، رات ڈھلتے ہی ہر اک چاپ کو کھا لیتی ہے۔ اور اک حسیں شام اترتی ہے میرے آنگن میں۔ ایک حسیں شام اترتی ہے میرے آنگن میں، اور پھر میری اداسی کا مزہ لیتی ہے۔ ایک حسیں شام اترتی ہے میرے آنگن میں، اور پھر میری اداسی کا مزہ لیتی ہے۔ اجڑے لوگوں کی خبر ایسے ہی لیتی ہے حیات۔ اجڑے لوگوں کی خبر ایسے ہی لیتی ہے حیات، خشک پتوں کی خبر جیسے ہوا لیتی ہے۔ اجڑے لوگوں کی خبر ایسے ہی لیتی ہے حیات، خشک پتوں کی خبر جیسے ہوا لیتی ہے۔ اور یہ اداسی بھی ہے، یہ اداسی بھی ہے۔ جناب محترمہ فاخرہ انجم اور نائلہ انجم بڑی دور توں، بڑے اوکھے ہو کے آخرکار پہنچ گئیاں۔ اسی اوہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ تو بہت شکریہ، تسی تشریف لیائے۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، طیش میں آ کے کلیجہ بھی چبا لیتی ہے۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج۔ بہت مہربانی۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، طیش میں آ کے کلیجہ بھی چبا لیتی ہے۔ اور مقطع ہے کہ خود غرض اتنی ہے توقیر محبت کی ہوس، خود غرض اتنی ہے توقیر محبت کی ہوس، وقت پڑتا ہے تو بچوں کو بھی کھا لیتی ہے۔ یہ اداسی بھی ہے تیور میں کوئی ہندہ مزاج، طیش میں آ کے کلیجہ بھی چبا لیتی ہے۔ بہت شکریہ۔ میں جان بجھ کے تھوڑا جیہا لمبا اس واسطے وی کیتا ہے کہ جیہڑے لوک گلی چ نیں اوہ وی پہنچ جان۔ تو بہرحال بڑی ظاہر بات ہے تہاڈے انڈر۔ بہت شکریہ۔ تو اج دی اس خوبصورت شام دے پہلے باقاعدہ شاعر جناب ساجد حسین ساجد ہوراں نوں گزارش کراں گا کہ مائیک تے تشریف لیاؤن اور اپنے کلام توں نوازن۔ جناب ساجد حسین ساجد۔ جی، درد سے جان پہچان ہو گئی ہے۔ درد سے جان پہچان ہو گئی ہے، زندگی کتنی آسان ہو گئی ہے۔ درد سے جان پہچان ہو گئی ہے، زندگی کتنی آسان ہو گئی ہے۔ جان میں جان تھی جس میں لوگو میری، جان میں جان تھی جس میں لوگو میری، عادل صاحب، جان میں جان تھی جس میں لوگو میری، آج صورت وہ انجان ہو گئی ہے۔ آج صورت وہ انجان ہو گئی ہے۔ یادِ محبوب آباد کرنے کو اب، یادِ محبوب آباد کرنے کو اب میری تنہائی سامان ہو گئی ہے۔ میری تنہائی سامان ہو گئی ہے۔ سن رکھا ہے محبت کٹھن ہے بڑی، سن رکھا ہے محبت کٹھن ہے بڑی، اب یہ تجھ سے میری جان ہو گئی ہے۔ درد سے جان پہچان ہو گئی ہے، زندگی کتنی آسان ہو گئی ہے۔ راہی صاحب، گفتگو میں ذکر بس تیرا ہی ملے، گفتگو میں ذکر بس تیرا ہی ملے، تیری شخصیت عنوان ہو گئی ہے۔ تیری شخصیت عنوان ہو گئی ہے۔ عمر ہے وہی ساجد جو اس جہاں میں، عمر ہے وہی ساجد جو اس جہاں میں راہِ الفت میں قربان ہو گئی ہے۔ درد سے جان پہچان ہو گئی ہے، زندگی کتنی آسان ہو گئی ہے۔ Thank you جی۔ بہت شکریہ جناب ساجد حسین ساجد صاحب۔ تے ایہہ دو چیزاں اتے بالکل پابندی نہیں، اک تے تاڑی مارن تے کوئی پابندی نہیں ہے، ٹھیک ہے۔ تے دوسرا ایہہ وے کہ پنجابی پڑھن تے وی کوئی پابندی نہیں ہے، جیہدا دل کرے پنجابی وچ سناوے، جیہدا دل کرے اردو سناوے۔ اس توں پہلے کہ میں اگلے شاعر نوں دعوت دیاں، میں گزارش کراں گا محترمہ فاخرہ انجم ہوراں اگے کہ اوہناں دی سیٹ خالی پئی ہے جے۔ میں آؤندیاں اس توں نہیں بلایا کہ ساہ لے لیو تے اپنی سیٹ تے۔ جی، بسم اللہ، آ جاؤ، اپنی سیٹ تے آ جاؤ۔ تاڑی نوں میں کہیا سی، ذرا مار لیو تاڑی۔ اج دی اس شام دے اگلے شاعر بڑا معروف ناں ہے، لاہور دے حلقیاں چ سارے اوہناں نوں جاندے نیں، جناب محترم ایم ابرار مرزا صاحب۔ ایم آر مرزا صاحب، سوری۔ اوہ اک ابرار مرزا، ابرار صاحب وی ہوندے سن، اوہ ایم ابرار ہیگا۔ تو جی بسم اللہ جناب، بہت ساریاں تالیاں وچ جناب۔ وچ بڑھاپے، وچ بڑھاپے ماپے رلدے ویکھے نیں۔ وچ بڑھاپے ماپے رلدے ویکھے نیں، پتر سدھی راہوں بھلدے ویکھے نیں۔ پتر سدھی راہوں بھلدے ویکھے نیں۔ ماڑے دی تے قسمت ماڑی ہوندی اے۔ ماڑے دی تے قسمت ماڑی ہوندی اے، تگڑے وی تے رلدے کھلدے ویکھے نیں۔ سونہہ رب دی اے انساناں دے جنگل وچ۔ سونہہ رب دی اے انساناں دے جنگل وچ، سب دے چہرے ملدے جلدے ویکھے نیں۔ مان نہ کر توں اپنے لیکھ نصیباں تے، مان نہ کر توں اپنے لیکھ نصیباں تے، کنڈیاں دے نال پھل وی تلدے ویکھے نیں۔ وچ زمانے ویکھو کی تبدیلی آئی۔ وچ زمانے ویکھو کی تبدیلی آئی، کتیاں دے نال بندے گھلدے ویکھے نیں۔ دن رات دا فرق نہیں رہ گیا، دن رات دا فرق نہیں لگدا چوراں نوں۔ دن رات دا فرق نہیں لگدا چوراں نوں، دن دہاڑے ڈنگر کھلدے ویکھے نیں۔ قسمت جدوں ساتھ نہ دیوے مرزا جی، دکھاں والے جھکھڑ جھلدے ویکھے نیں۔ بندے اتھرو پیتی جاندے، بندے اتھرو پیتی جاندے، ہونٹھ وی اپنے سیتی جاندے۔ بندے اتھرو پیتی جاندے، ہونٹھ وی اپنے سیتی جاندے۔ سر جھکا کے ظلماں اگے سہندے چپ چپیتی جاندے۔ جو کرنا اے کردے ناہیں، جو نہیں کرنا کیتی جاندے۔ حق حقوق دی گل نہیں کردے، حق حقوق دی گل نہیں کردے، اونج نمازاں نیتی جاندے۔ حوراں خاطر جنت لبھدے، خبرے تاں مسیتی جاندے۔ آ سجنا ہن چھیتی آ جا، سمیں سہانے بیتی جاندے۔ شعر تیرے تے بمب نیں مرزا، کردے فیتی فیتی جاندے۔ شعر تیرے تے بمب نیں مرزا، کردے فیتی فیتی جاندے۔ کیا بات ہے جناب ایم آر مرزا صاحب، بڑے خوبصورت انداز وچ پنجابی دا کلام سنا رہے سن۔ تے ہن میں اک ہور بابائے لاہور نوں دعوت دینا چاہواں گا، جناب سید فراست بخاری صاحب مائیک تے آن اور اپنے کلام توں نوازن۔ جناب سید فراست بخاری صاحب، بہت ساریاں تالیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت نال جنیاں سیڑھیاں چڑھ کے آیا، دل تے کردا پورا دیوان سناواں اج۔ لو جی، کھلی چھٹی دے۔ اوہدی وجہ پتہ کی ہے جی؟ اوہدی وجہ ہے کہ جہاں آرا دے ناں ہیگی شام، اجے شام نہیں ہوئی، شام تک پڑھدے رہو۔ ٹھیک ہے۔ اک نعتیہ شعر۔ جی، بسم اللہ۔ اونچا سب گھرانوں سے محمد کا گھرانہ ہے۔ بسم اللہ۔ اونچا سب گھرانوں سے محمد کا گھرانہ ہے، انہی کے ہیں جہاں سارے، انہی کا ہر زمانہ ہے۔ تے لو جی، پہلے پنجابی کھلی چھٹی۔ ات گرداں ات ماراں نوں وے کھلی چھٹی۔ ات گرداں ات ماراں نوں وے کھلی چھٹی، انسان دشمن داراں نوں وے کھلی چھٹی۔ دن دہاڑے بندے لٹدے بندیاں نوں، دن دہاڑے بندے لٹدے بندیاں نوں، مکاراں تے عیاراں نوں وے کھلی چھٹی۔ تے پولیس محافظ ساڈی، ساڈا اللہ ہی حافظ۔ پولیس محافظ ساڈی، ساڈا اللہ حافظ، علاقے دے تھانے داراں نوں وے کھلی چھٹی۔ ہر اک شے دا مل ڈٹ کے وٹدے نیں، ہر اک شے دا مل ڈٹ کے وٹدے نیں، منڈی تے بازاراں نوں وے کھلی چھٹی۔ تے سچی گل کرن توں سارے ڈردے نیں، سچی گل کرن توں سارے ڈردے نیں، جھوٹے بول بلاراں نوں وے کھلی چھٹی۔ حق تے سچ لکھاری کوئی وی لکھدا نہیں، حق تے سچ لکھاری، تہانوں کڈھ کے، اوہ جان صاحب نوں کڈھ کے۔ حق تے سچ لکھاری کوئی وی لکھدا نہیں، اینکر تے اخباراں نوں وے کھلی چھٹی۔ تے مردے نوں دفنانا وی تے اوکھا اے، مردے نوں دفنانا وی تے اوکھا اے، قبراں دے ٹھیکیداراں نوں وے کھلی چھٹی۔ تے آپ سیانے بن بن بہندے اج دے بال، آپ سیانے بن بن بہندے اج دے بال، گبھرو تے مٹیاراں نوں وے کھلی چھٹی۔ ہن تے اپنے سائے دا وی نہیں اعتبار، ہن تے اپنے سائے دا وی نہیں اعتبار، بے اصلاں بے اعتباراں نوں وے کھلی چھٹی۔ تے جیہڑا آوے آ کے لاوے سینے پھٹ، جیہڑا آوے آ کے لاوے سینے پھٹ، فراست میرے یاراں نوں وے کھلی چھٹی۔ لو جی، دوسریاں سیڑھیاں۔ اک سیڑھی۔ ساریاں سیڑھیاں پڑھنیاں۔ ہاں، ایہہ کیہڑی پہلی پیار دی سیڑھی چڑھے ہو جی؟ ایہہ ہالی تاں تھکاوٹ دی سیڑھی۔ لو جی، اک مونولوگ جناب دی خدمت پیش کرنا چاہنا۔ جی، ارشاد۔ آئینے کے روبرو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ آئینے کے روبرو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ ادھر تو چار سو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ تھکا ماندا، آ جاؤ اس طرح جی۔ تھکا ماندہ سراپا ہے کہ پسماندہ بڑھاپا ہے؟ تھکا ماندہ سراپا ہے کہ پسماندہ بڑھاپا ہے، مسلسل جستجو میں ہوں، مگر یہ عجب رنگِ گلستاں ہے کہ ہے منظر خزاؤں کا، عجب رنگِ گلستاں ہے کہ ہے منظر خزاؤں کا، چمن کا رنگ و بو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ یہ مرجھایا ہوا چہرہ، یہ بھیگی ہوئی پلکیں، یہ مرجھایا ہوا چہرہ، یہ بھیگی ہوئی پلکیں، ادھر تو خوبرو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ اداسی ہی اداسی ہے، اداسی ہی اداسی ہے فلک پر چاند تاروں میں۔ اینی وی نہیں اداسی تسی چھڈ چلے ہو۔ اداسی ہی اداسی ہے فلک پر چاند تاروں میں، زمیں پر کو بکو میں ہوں، مگر یہ عکس کس کا ہے؟ غضب حیران ہستی ہے، صغیر بھائی، غضب حیران ہستی ہے جو گونگی اور بہری ہے۔ غضب حیران ہستی ہے جو گونگی اور بہری ہے، کہ محوِ گفتگو میں ہوں مگر یہ عکس کس کا ہے۔ اک گھبرائی سی صورت، عجب مٹی کی ہے مورت۔ اک گھبرائی سی صورت، عجب مٹی کی ہے مورت، اس کی آبرو میں ہوں مگر یہ عکس کس کا ہے۔ اور آخری ہے جی کہ فراست یہ تڑپ کیسی، فراست یہ تڑپ کیسی، خود سے ہی جھڑپ کیسی۔ فراست یہ تڑپ کیسی، خود سے ہی جھڑپ کیسی، محبت کی نمو میں ہوں مگر یہ عکس کس کا ہے۔ لو جی، باقی سیڑھیاں میں تہاڈے تے چھڈنا، تسیں وی چڑھ کے آئے ہو۔ بڑی مہربانی۔ بہت شکریہ جناب سید فراست بخاری صاحب۔ تسیں ساریاں سیڑھیاں گنوا گنوو کے تے ہن فیر ساڈے ذمے پا کے نکل گئے چپ کر کے۔ اگلے ساڈے شاعر نیں جناب، ہاں، اس دوران جناب تشریف لے آئیاں اسراء اسلم صاحبہ، اوہناں نوں خوش آمدید کہنے آں، اور جناب معروف صحافی مناظر علی صاحب تشریف لے آئے، اوہناں نوں جی آیاں نوں آکھنے آں، بہت شکریہ۔ اگلے ساڈے شاعر نیں جناب ریاض ملک صاحب، اوہناں نوں گزارش کراں گا کہ مائیک تے تشریف لیاؤن اور اپنے کلام توں نوازن۔ بہت ساریاں تالیاں۔ السلام علیکم۔ میں ملک ریاض ہوں، لیکن میں شاعر نہیں ہوں۔ میں صرف جہاں آرا تبسم کے حوالے سے آیا ہوں، ان کا شکریہ ادا کرنے کہ لاہور آئی ہیں۔ You are most welcome. اور ہم سب سے جتنی بھی خدمت ہو سکے ہم حاضر ہیں۔ کمی کوتاہی کی معافی چاہتے ہیں۔ السلام علیکم۔ بہت شکریہ جناب ریاض ملک صاحب۔ عقیل شافی ہوراں نوں گزارش کراں گا کہ مائیک تے تشریف لیاؤن، اپنے کلام توں نوازن۔ اور مشاعرے دا نا اوہ رنگ نہیں بن رہیا، پتہ نہیں تسیں کیوں سارے اداس اداس ہو۔ اے سی چل رہیا، بڑا مزیدار موسم ہیگا تے ایڈے اداس بہن دی لوڑ نہیں۔ شعر سنو، انجوائے کرو، مزہ کرو۔ ہاں، اور خاص کر کے اینڈرائیڈ موبائل جیہڑا ہے، اوہ یقیناً بند کر دے۔ صاحب صدر دی اجازت نال حسب عادت اپنے کلام توں پہلاں اپنے استاد محترم جناب ساغر بٹ صاحب دا اک شعر، تے اج ساغر بٹ صاحب دا جیہڑا شعر میں پڑھ رہیا واں، ایہہ بھلیکھا دی ٹیم دے ناں، کیونکہ بھلیکھا پنجابی واسطے بڑی نس بھج کردا پیا۔ تے اج دا جیہڑا پروگرام ہے، ایہہ بھلیکھا جیہڑا کوریج کر رہیا نا، ایہہ جہاں آرا نوں نہیں کر رہیا، ایہہ سانوں کر رہیا ہے۔ تے شعر ایہناں دی نذر، مدثر اقبال بٹ صاحب دی پوری ٹیم دی نذر کہ اوہ دم سرمایہ اے زندگی دا، جیہڑا کسے دے درد وچ دم آوے۔ اوہ دم سرمایہ اے زندگی دا، جیہڑا کسے دے درد وچ دم آوے۔ لازم ہے خدا دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ لازم ہے خدا دا شکر کرنا، بھاویں خوشی آوے، بھاویں غم آوے۔ اوس خودی دا بڑا مقام اچا، جیہڑی خودی دے وچ نہ خم آوے۔ تے کسے نال وگاڑ نہ توں ساغر، خبرے کل کیہڑا تیرے کم آوے۔ کسے نال وگاڑ نہ توں ساغر، خبرے کل کیہڑا تیرے کم آوے۔ تے اک شعر اج جنہاں نال شام منائی جا رہی ہے، محترمہ جہاں آرا تبسم دے لئی، کہ تندرستی والی حیاتی بخشے سب نوں اللہ تبارک۔ تندرستی والی حیاتی بخشے سب نوں اللہ تبارک، سبھناں ولوں جہاں آرا نوں اج دی شام مبارک۔ لو جی، دو شعر ہو گئے۔ صاحب صدر دی اجازت نال پنجابی دے چند شعر کہ ان ڈٹھی تلوار یقیناً روکاں گا۔ ان ڈٹھی تلوار یقیناً روکاں گا، ویلے دی یلغار یقیناً روکاں گا۔ ان ڈٹھی تلوار یقیناً روکاں گا، ویلے دی یلغار یقیناً روکاں گا۔ تے جس دا لہجہ شہد توں مٹھا ہووے گا، جان صاحب، جس دا لہجہ شہد توں مٹھا ہووے گا، اوہدا زہری وار یقیناً روکاں گا۔ جس دا لہجہ شہد توں مٹھا ہووے گا، اوہدا زہری وار یقیناً روکاں گا۔ ذرا ایسا شعر دیکھنا کہ جس دے ڈگیاں چھت وی ڈگے دھرتی تے، جس دے ڈگیاں چھت وی ڈگے دھرتی تے، انج دی ہر دیوار یقیناً روکاں گا۔ جس دے ڈگیاں چھت وی ڈگے دھرتی تے، انج دی ہر دیوار یقیناً روکاں گا۔ تے شعر ہے جناب اعظم توقیر صاحب کہ ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، اوہدے لئی دو چار یقیناً روکاں گا۔ ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، بہت شکریہ۔ ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، اوہدے لئی دو چار یقیناً روکاں گا۔ ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، اوہدے لئی دو چار یقیناً روکاں گا۔ تے اوہدی اکھ وچ جے نہ جگنو چمکے تے، اوہدی اکھ وچ جے نہ جگنو چمکے تے، جیبھ نوں میں وی یار یقیناً روکاں گا۔ اوہدی اکھ وچ جے نہ جگنو چمکے تے، جیبھ نوں میں وی یار یقیناً روکاں گا۔ تے صغیر بھائی، شعر دیکھنا کہ سوچ منافق ہو گئی تے میں اپنے لئی، سوچ منافق ہو گئی تے میں اپنے لئی، جبہ تے دستار یقیناً روکاں گا۔ سوچ منافق ہو گئی تے میں اپنے لئی، جبہ تے دستار یقیناً روکاں گا۔ تے مقطع جے کہ عشق دی سنت پوراں گا میں شافی جی، عشق دی سنت پوراں گا میں شافی جی، اتھرو پرلے پار یقیناً روکاں گا۔ عشق دی سنت پوراں گا میں شافی جی، اتھرو پرلے پار یقیناً روکاں گا۔ ساہواں اتے زور تے نہیں پر فیر وی میں، اوہدے لئی دو چار یقیناً روکاں گا۔ ان ڈٹھی تلوار یقیناً روکاں گا، ویلے دی یلغار یقیناً روکاں گا۔ بہت شکریہ۔ بہت شکریہ جناب، بڑے خوبصورت انداز وچ عقیل شافی صاحب اپنا پنجابی کلام سنا رہے سن۔ تے میں چاہنا واں کہ مشاعرے دا ہن تھوڑا جیہا رنگ تبدیل کریے، اور اس رنگ نوں صرف اک بابا ہی تبدیل کر سکدا ہے، تے اس بابے دا ناں ہے عدل منہاس لاہوری۔ میں گزارش کراں گا مائیک تے آؤن اور مشاعرے دا رنگ جیہڑا ہے اوہنوں ذرا تبدیل کر کے وکھا دین۔ سجنو، گزارش کجھ انج ہے کہ اوس گلِ لطافت دی مہک اتے مثل ماخیو دی اسی بھنکدے رہ۔ اوس گلِ لطافت دی مہک اتے مثل ماخیو دی اسی بھنکدے رہ، بار بار اظہارِ پیار اتے اے دوتی ویکھ سانوں پراں جھنکدے رہ۔ کجھ روز جوانی دی شہ اتے گھوڑے یار دی گلی وچ ہنکدے رہ۔ بالاں وانگ فیر عدل حیات ساری، ایہہ ٹٹ گیا کھڈونا تے ٹھنکدے رہ۔ بہت شکریہ جی۔ تو حبِ یار طبیعت نوں عمر ساری جیویں رہی اکساندی ایہہ اسکدی رہی۔ سر خم تسلیم رضا راضی، کلی بھور دے پیار وچ مسکدی رہی۔ تو بدھی قول دی کرم دی آس اتے، قہر جھلدی ذرا نہ کسکدی رہی۔ انجام کار اج سیج سہاگ اتے، بیٹھی عدل نصیباں تے بسکدی رہی۔ جی، انجام کار اج سیج سہاگ اتے، بیٹھی عدل نصیباں تے بسکدی رہی۔ تو عرض کر رہیا کہ قندیل علم اسلاف دی رکھ روشن۔ قندیل علم اسلاف دی رکھ روشن، بصیرت ملے گی عقل دے انھیاں نوں۔ کتاب ماضی توں ایہہ گرد زمانیاں دی، جھاڑ پلٹ تقدیر دے پنیاں نوں، جھاڑ پلٹ تاریخ دے پنیاں نوں، باب زریں حقائق دا کھول پیارے، تے پڑھ قصیاں ون سونیاں نوں، گامزن ہو منزل جہد اتے، چھڈ بیٹھنا مار دھرنیاں نوں۔ گامزن ہو منزل جہد اتے، چھڈ بیٹھنا مار دھرنیاں نوں۔ جمے کائی کھلوتیاں پانیاں تے، تقدیر لٹدی منے پرمنیاں نوں۔ ایس گردش فلک نے رول دتا، اوئے بڑے بڑے فنکار دے پھنیاں نوں۔ ایس گردش فلک نے رول دتا بڑے بڑے فنکار دے پھنیاں نوں۔ حیرت اوس دریا دی تشنگی تے، لاوے ڈھا جو اپنے بنیاں نوں۔ حیرت توں صد حیف اس مالی دی سوچ اتے، صد حیف اس مالی دی سوچ اتے، نوچے مسلے جو غنچے ننھیاں نوں۔ جیکر واڑ ای کھیت نوں کھان لگ پئے، جیکر باڑ ای کھیت نوں کھان لگ پئے، توڑ مثل خنزیر دے گنیاں نوں۔ او دیوے شہد وچ زہر ملا ظالم، سپ دان کر دے جوگی کنیاں نوں۔ او چینک چاہ دی ویکھ رنگین کوسی، جانا بھل نہ لسی دے چھنیاں نوں۔ او چینک چاہ دی، چینک چاہ دی ویکھ رنگین کوسی، جانا بھل نہ لسی دے چھنیاں نوں۔ ہنیرے دور نہ کرن تے عدل کی اے، مارو کاٹھ سورجاں چنیاں نوں۔ کیا بات ہے جناب، عدل منہاس لاہوری صاحب اپنے مخصوص انداز وچ کلام سنا رہے سن۔ میں گزارش کراں گا جناب پنجابی زبان دے بڑے خوبصورت شاعر اعظم منیر ہوراں نوں کہ اوہ مائیک تے تشریف لیاؤن تے اپنے کلام توں نوازن۔ جناب اعظم منیر صاحب۔ اک رباعی صاحب صدر دی اجازت نال عظمت انسان تے، تے اک غزل دے کجھ شعر کہ میں آں واسی جنتاں دا، میں آں واسی جنتاں دا، میرا نگر اے عرش معلیٰ۔ میں آں واسی جنتاں دا، میرا نگر اے عرش معلیٰ۔ میری تھوڑ دا انت نہ پچھ، میرے باجھوں رب سی کلا۔ تے اوہدے کولوں اکھ بچا کے میں پھسیا آپ اولا۔ میں بھل کے اج پچھوکڑ نوں تے وکدا پھراں سولا۔ اک غزل دے کجھ شعر کہ دل دے باغ اجاڑے آپے۔ دل دے باغ اجاڑے آپے، اوہدے خط وی پاڑے آپے۔ دل دے باغ اجاڑے آپے، اوہدے خط وی پاڑے آپے۔ اگ دے نال متکا لایا، کلی دے ککھ ساڑے آپے۔ اگ دے نال متکا لایا۔ محترم جناب ریاض صاحب، تسیں سنایا تے نہیں، سن تے لو۔ نہیں، تسیں اگر سنا سکدے ہوندے تے فیر تسیں سمجھدے اس گل نوں۔ دل دے باغ اجاڑے آپے، اوہدے خط وی پاڑے آپے۔ اگ دے نال متکا لایا، کلی دے ککھ ساڑے آپے۔ رب دے پیٹے کیوں میں پاواں، اپنے کم وگاڑے آپے۔ رب دے پیٹے کیوں میں پاواں، اپنے کم وگاڑے آپے۔ شوکراں نال وسیبا کیتا۔ جان صاحب، شوکراں نال وسیبا کیتا، اندریں پھنیر واڑے آپے۔ رب دے پیٹے کیوں میں پاواں، اپنے کم وگاڑے آپے۔ تے شوکراں نال وسیبا کیتا، اندریں پھنیر واڑے آپے۔ ہور کسے دا دوش نہیں اعظم، پائے عشق پواڑے آپے۔ ایہہ شعر اعظم توقیر صاحب دے ناویں کہ اوہدا تے کوئی دوش نہیں اعظم۔ ایہہ گل وی سچی اے، ایہہ گل ہے ای سچی کہ ہر واری دوش ایہناں دے ہوندا۔ اوہدا تے کوئی دوش نہیں اعظم، پائے عشق پواڑے آپے۔ عشق دے دو تن شعر کہ اساں عشق نمازاں نیتیاں نیں، وچ بندگی مدتاں بیتیاں نیں۔ اساں عشق نمازاں نیتیاں نیں، وچ بندگی مدتاں بیتیاں نیں۔ اک دند دی جدوں گل چھڑی، گلاں 32 دنداں نے کیتیاں۔ اک دند دی جدوں گل چھڑی، گلاں 32 دنداں نے کیتیاں نیں۔ جدوں عشق نے سجدہ آن کیتا، سر چک لئے سارے مسیتیاں نے۔ کئی عشق دی دل وچ جنج چڑھی۔ کئی عشق دی دل وچ جنج چڑھی، اکھیں ہنجواں نال پرنیتیاں نیں۔ کئی عشق دی دل وچ جنج چڑھی، اکھیں ہنجواں نال پرنیتیاں نیں۔ تے جدوں عشق دی اعظم گل منی، گلاں ساریاں فیر منیتیاں نیں۔ کیا بات ہے جناب، بڑے خوبصورت انداز وچ اعظم منیر صاحب پنجابی دا کلام سنا رہے سن۔ مشاعرہ اپنے اختتام ول ودھ رہیا۔ کدھر چلے ہو؟ اچھا، ٹھیک ہے۔ جناب صدر، ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں۔ دو تن شعر کہ ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں، میں کنڈیاں دے شہر چ کلا گلاب ساں۔ ایسے لئی تے وقت دے زیر عتاب ساں، میں کنڈیاں دے شہر چ کلا گلاب ساں۔ تے موئیاں نے میری بھال چ کنیاں چکوریاں، موئیاں نے میری بھال چ کنیاں چکوریاں، میں 14ویں دے چن دا چڑھدا شباب ساں۔ تے میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میں عالم شباب وچ ہیراں دا خواب ساں۔ میرا شباب کھوہ لیا غرضاں دی فوج نے، میں عالم شباب وچ ہیراں دا خواب ساں۔ میرے ہر اک سوال دا کلا جواب توں، میرے ہر اک سوال دا کلا جواب توں، تیرے ہر اک سوال دا میں ای جواب ساں۔ تے مقطع اے کہ توقیر، مینوں پڑھ کے ای نہیں ویکھیا کسے۔ توقیر، مینوں پڑھ کے ای نہیں ویکھیا کسے، میں زندگی دے حسن دی پہلی کتاب ساں۔ ایسے لئی تے وقت دے زیرِ عتاب ساں، میں کنڈیاں دے شہر چ کلا گلاب ساں۔ مشاعرے دے دوران جیہڑے دوست تشریف لیائے، انہاں دا شکریہ ادا کرنے آں اور جی آیاں نوں آکھنے آں۔ جناب اعظم منیر صاحب توں بعد مریدکے توں تشریف لیائے ساڈے بڑے خوبصورت شاعر پنجابی دے جناب غلام شبیر عاصم صاحب۔ انہاں اگے گزارش ہے کہ مائیک تے تشریف لیان اور اپنے کلام توں نوازن۔ جناب غلام شبیر عاصم۔ جناب صدرِ محفل دی اجازت نال جناب، چھوٹیاں چھوٹیاں دو نظماں تے غزل دے چند شعر جی۔ نظم دا سرنامہ ہے شاعر وچارے۔ شاعر وچارے اڈ پڈ جانے، شاعر وچارے اڈ پڈ جانے، دکھ کڑاہی پاؤن دھمالاں، جیوں مکئی دے دانے۔ نظم ہے کہ نظم امن دا سورج۔ امن دے پھٹدے سورج اگے توپاں دے سر جھکدے ویکھاں۔ امن دے پھٹدے سورج اگے توپاں دے سر جھکدے ویکھاں۔ غصے دے نال نیلے پیلے اڈن لگے جہازاں نوں میں اڈدے اڈدے رکدے ویکھاں۔ تے قبراں ورگے مورچیاں اندر لاشاں نہیں میں پیار دے بوٹے اگدے ویکھاں۔ لاشاں نہیں میں پیار دے بوٹے اگدے ویکھاں۔ تے سر سلوک دی دھرتی اتے سانجھے ڈنگر چگدے ویکھاں۔ اک پنجابی غزل جی کہ پیراں ہیٹھ مدھولے اوہنے میرے نیں ارمان بڑے۔ پیراں ہیٹھ مدھولے اوہنے میرے نیں ارمان بڑے۔ جے اوہ پورے کرنا چاہندا، ہے سن اوہ آسان بڑے۔ جے اوہ پورے کرنا چاہندا، ہے سن اوہ آسان بڑے۔ تے میرے توں منہ پھیر کے ظالم رب دا وی گستاخ ہویا۔ میرے توں منہ پھیر کے ظالم رب دا وی گستاخ ہویا۔ نال مرن لئی پہلاں اوہنے چکے سی قرآن بڑے۔ نال مرن لئی پہلاں اوہنے چکے سی قرآن بڑے۔ تے لاش میری تے آیا نہیں اوہ پیار دے ککھ وی رکھن لئی۔ لاش میری تے آیا نہیں اوہ پیار دے ککھ وی رکھن لئی۔ موت میری دے کنیں سن کے شہر چ اج اعلان بڑے۔ موت میری دے کنیں سن کے شہر چ اج اعلان بڑے۔ تے کتا وی جے نسلی ہووے، چھڈدا نہیں در مالک دا۔ کتا وی جے نسلی ہووے، چھڈدا نہیں در مالک دا۔ ایہو ای گل کھائی جاوے، ظالم نیں انسان بڑے۔ اور دکھاں نوں پئے خوشیاں آکھن، اپنا دل پرچاون لئی۔ دکھاں نوں پئے خوشیاں آکھن، اپنا دل پرچاون لئی۔ بھکھیاں نے اج عید منائی، لوکی نیں حیران بڑے۔ بھکھیاں نے اج عید منائی، لوکی نیں حیران بڑے۔ تے پیار چ اوہدے جت کے وی میں اوہدے اگے ہار گیا۔ پیار چ اوہدے جت کے وی میں اوہدے اگے ہار گیا۔ اونج تے عاصم سدا ای ایتھے جتے نیں میدان بڑے۔ پیراں ہیٹھ مدھولے اوہنے میرے نیں ارمان بڑے۔ جی۔ جناب غلام شبیر عاصم صاحب بڑے خوبصورت انداز وچ اپنا کلام سنا رہے سن۔ تے ہن بڑے دھیمے لہجے دے اردو دے بڑے اچھے شاعر شیخوپورہ توں تشریف لیائے ہوئے جناب رائے عابد علی عابد، انہاں اگے گزارش کراں گا کہ اوہ مائیک تے تشریف لیان تے اپنے کلام توں نوازن۔ بہت ساریاں تالیاں۔ رواجوں کے قصے، اصولوں کی باتیں، رواجوں کے قصے، اصولوں کی باتیں، خزاؤں کے موسم میں پھولوں کی باتیں۔ یہاں کون سنتا ہے عابد تمہاری، جہاں لوگ بھولے رسولوں کی باتیں۔ بہت شکریہ۔ رواجوں کے قصے، اصولوں کی باتیں، خزاؤں کے موسم میں پھولوں کی باتیں۔ یہاں کون سنتا ہے عابد تمہاری، جہاں لوگ بھولے رسولوں کی باتیں۔ اور غزل کے چند اشعار کہ صحن سے باہر جو جھانکا تو لگا ڈر اور بھی، صحن سے باہر جو جھانکا تو لگا ڈر اور بھی، اب سزا کے طور پر برسیں گے پتھر اور بھی۔ خواہشوں کے خون سے لت پت ہوا ہے پیرہن، خواہشوں کے خون سے لت پت ہوا ہے پیرہن، کیا ابھی چلنے ہیں ناکامی کے خنجر اور بھی۔ اور گھن مسلسل کھا رہا تھا نفرتوں کا جسم کو، گھن مسلسل کھا رہا تھا نفرتوں کا جسم کو، کھوکھلا پھر کیوں نہ ہوتا میرا پیکر اور بھی۔ مجھ سے انگلی مت چھڑاؤ، راستے تاریک ہیں، مجھ سے انگلی مت چھڑاؤ، راستے تاریک ہیں، اس جدائی کے گھنے جنگل میں ہیں ڈر اور بھی۔ تیری چوکھٹ چھوڑ کر جینا بہت مہنگا پڑا، تیری چوکھٹ چھوڑ کر جینا بہت مہنگا پڑا، در بدر ہوتا گیا میرا مقدر اور بھی۔ در بدر، تیری چوکھٹ چھوڑ کر جینا بہت مہنگا پڑا، در بدر ہوتا گیا میرا مقدر اور بھی۔ مال و زر کے شور نے ماحول بہرا کر دیا، مال و زر کے شور نے ماحول بہرا کر دیا، اب تو عصرِ نو میں اتریں گے پیمبر اور بھی۔ اب تو عصرِ نو میں اتریں گے پیمبر اور بھی۔ اور شعر دیکھیے گا کہ اپنے اندر خواہشوں کی بارہا ترمیم کی، اپنے اندر خواہشوں کی بارہا ترمیم کی، پھر بگڑتے کیوں گئے قسمت کے تیور اور بھی؟ پھر بگڑتے کیوں گئے؟ اپنے اندر خواہشوں کی بارہا ترمیم کی، پھر بگڑتے کیوں گئے قسمت کے تیور اور بھی؟ جب سے میرا عشق تیرے حسن کی بیعت ہوا، جب سے میرا عشق تیرے حسن کی بیعت ہوا، تیرے خال و خد مجھے لگتے ہیں سندر اور بھی۔ مجھ کو کوئی جان سکتا ہی نہیں میرے سوا، مجھ کو کوئی جان سکتا ہی نہیں میرے سوا، ہیں میرے اندر مقفل کچھ میرے در اور بھی، ہیں میرے اندر مقفل کچھ میرے در اور بھی۔ اور مقطع ہے کہ جب کبھی للکارتی ہیں کچھ یزیدی سازشیں، جب کبھی للکارتی ہیں کچھ یزیدی سازشیں، یاد آتے ہیں مجھے عابد 72 اور بھی۔ یاد آتے ہیں مجھے عابد 72 اور بھی۔ اپنے اندر خواہشوں کی بارہا ترمیم کی، پھر بگڑتے کیوں گئے قسمت کے تیور اور بھی۔ جناب رائے عابد علی عابد صاحب، اور اب مشاعرہ اپنے اختتام ول ودھ رہیا۔ حافظ آباد توں تشریف لیائے ہوئے جناب شاہ دل شمس، بڑے خوبصورت لہجے دے شاعر، اوہناں اگے گزارش کراں گا کہ مائیک تے آن اور اپنے کلام توں نوازن۔ جناب شاہ دل شمس۔ صاحب صدر کی اجازت سے مختلف غزلوں سے کوئی ایک ایک، دو دو، تین تین اشعار کہ کرایہ دار ہیں، گھر کا پتہ بتائیں کیا؟ کرایہ دار ہیں، گھر کا پتہ بتائیں کیا، کسی مکان میں ہم مستقل نہیں رہتے، کسی مکان میں ہم مستقل نہیں رہتے۔ اور کسی جوان حسینہ کی بد دعا ہے تمہیں، کسی جوان حسینہ کی بد دعا ہے تمہیں، سکوں سے تم جو کہیں شاہ دل نہیں رہتے، سکوں سے تم جو کہیں شاہ دل نہیں رہتے۔ اور کہاں کہاں مجھے گروی نہ دھر چکے ہو تم، کہاں کہاں مجھے گروی نہ دھر چکے ہو تم، کہ میری جاں سے مچلکے تو بھر چکے ہو تم، کہ میری جاں سے مچلکے تو بھر چکے ہو تم۔ میں خود کو جیسے بھی چاہوں، جہاں بھی خرچ کروں، میں خود کو جیسے بھی چاہوں، جہاں بھی خرچ کروں، کہ مجھ کو میرے حوالے جو کر چکے ہو تم، کہ مجھ کو میرے حوالے جو کر چکے ہو تم۔ اور ہم نجومی ہیں سو دھوکا نہیں کھا سکتے ہیں، ہم نجومی ہیں سو دھوکا نہیں کھا سکتے ہیں، دوست احباب مگر ہاتھ دکھا سکتے ہیں۔ ہم نجومی ہیں سو دھوکا نہیں کھا سکتے ہیں، دوست احباب مگر ہاتھ دکھا سکتے ہیں۔ اور ساتھ رہتا ہے ہجوم ایک تیری یادوں کا، جب جہاں چاہیں نیا شہر بسا سکتے ہیں، جب جہاں چاہیں نیا شہر بسا سکتے ہیں۔ اور دو تازہ ہور اشعار ہیں کہ حرف کالے سفید کر دیتے، حرف کالے سفید کر دیتے، ہم فسانے کو بھید کر دیتے، ہم فسانے کو بھید کر دیتے۔ اور رازِ فطرت عزیز ہیں ورنہ آسمانوں میں چھید کر دیتے۔ رازِ فطرت عزیز ہیں ورنہ آسمانوں میں چھید کر دیتے۔ اور ایک اور غزل سے چند اشعار ہیں کہ تم سمجھتے ہو کہ خوابوں میں اتر جاتی ہے، تم سمجھتے ہو کہ خوابوں میں اتر جاتی ہے، نیند تو سوچ کے بستر پہ ہی مر جاتی ہے۔ تم سمجھتے ہو کہ خوابوں میں اتر جاتی ہے، نیند تو سوچ کے بستر پہ ہی مر جاتی ہے۔ اور زندگی جیسے کہ بیٹھی ہے میری گاڑی میں، زندگی جیسے کہ بیٹھی ہے میری گاڑی میں، ذرا رفتار بڑھاتا ہوں تو ڈر جاتی ہے۔ زندگی جیسے کہ بیٹھی ہے میری گاڑی میں، ذرا رفتار بڑھاتا ہوں تو ڈر جاتی ہے۔ اور میں نے گوگل پہ بھی دیکھا ہے جہاں کا نقشہ، میں نے گوگل پہ بھی دیکھا ہے جہاں کا نقشہ، ہر گلی گھوم کے پھر تیرے ہی گھر جاتی ہے، ہر گلی گھوم کے پھر تیرے ہی گھر جاتی ہے۔ اور ایک غزل سے آخری چند اشعار ہیں کہ 100 حوالوں سے کھیلنے والی، وہ خیالوں سے کھیلنے والی، ہم مسافر سیاہ راتوں کے، وہ اجالوں سے کھیلنے والی، ہم مسافر سیاہ راتوں کے، وہ اجالوں سے کھیلنے والی، اب میری زندگی سے کھیلتی ہے، میرے بالوں سے کھیلنے والی، اب میری زندگی سے کھیلتی ہے، میرے بالوں سے کھیلنے والی، وہ میرا ہجر اوڑھتی کیسے، نرم شالوں سے کھیلنے والی، وہ میرا ہجر اوڑھتی کیسے، نرم شالوں سے کھیلنے والی۔ اور خاک سمجھے گی شعر کا مطلب، وہ غزالوں سے کھیلنے والی۔ خاک سمجھے گی شعر کا مطلب، وہ غزالوں سے کھیلنے والے۔ اور تازہ نئے مہمان آئے ہیں، ان کی نذر آخر میں چند اور اشعار پیش کر لیتا ہوں کہ ہم نے جتنی محبتیں کی ہیں، ہم نے جتنی محبتیں کی ہیں، بخدا سب بغاوتیں کی ہیں، بخدا سب بغاوتیں کی ہیں۔ وہ محبت نہیں ملی پھر بھی جس کی خاطر محبتیں کی ہیں، وہ محبت نہیں ملی پھر بھی جس کی خاطر محبتیں کی ہیں۔ اور کریہ کریہ حسین چہروں کی لمحہ لمحہ زیارتیں کی ہیں، لمحہ لمحہ زیارتیں کی ہیں۔ ہم نے پوری وفا کے رستے میں اپنی اپنی ضرورتیں کی ہیں۔ ہم نے پوری وفا کے رستے میں اپنی اپنی ضرورتیں کی ہیں، اور رند پی کر نماز پڑھتے تھے اور ہم نے امامتیں کی ہیں۔ رند پی کر نماز پڑھتے تھے اور ہم نے امامتیں کی ہیں، اور چار غزلیں ہیں وہ بھی چوری کی، اس پہ ہم نے صدارتیں کی ہیں۔ چار غزلیں ہیں وہ بھی چوری کی، اس پہ ہم نے صدارتیں کی ہیں۔ اور شیر یوں ہی نہیں ہوئے شہدل، شیر یوں ہی نہیں ہوئے شہدل، خون تھوکا ریاضتیں کی ہیں۔ بہت شکریہ، بہت محبت سر، بہت مہربانی۔ چار غزلیں ہیں وہ بھی چوری کی۔ بھٹھی جا کے پکاؤ۔ چار غزلیں ہیں وہ بھی چوری کی۔ ایہہ ہن ایہہ تسیں دسنا رات نوں کہ کیہدیاں کیہدیاں نیں۔ جناب شاہ دل شمس اپنے خوبصورت کلام توں نواز رہے سن۔ اس توں پہلے کہ جناب اگلے شاعر آصف جاوید صاحب ہوراں نوں میں سٹیج تے بلاواں، میں شکریہ ادا کرنا واں محترمہ نادیہ گیلانی صاحبہ کا اور فائزہ ادریس چوہدری صاحبہ کا کہ آپ تشریف لائیں۔ میں گزارش کراں گا جناب آصف جاوید ہوراں نوں مائیک تے آن اور اپنے اشعار توں نوازن۔ جناب آصف جاوید صاحب۔ السلام علیکم۔ دو تین اشعار کہ عمر بھر کارِ محبت میں ہمیں کچھ نہ ملا۔ عمر بھر کارِ محبت میں، ساری اجازت۔ عمر بھر کارِ محبت میں ہمیں کچھ نہ ملا، لوگ کہتے ہیں، حقیقت میں ہمیں کچھ نہ ملا۔ لوگ کہتے ہیں، حقیقت میں ہمیں کچھ نہ ملا۔ اور میرے بچو، میری سوچوں کو ذخیرہ کر لو۔ میرے بچو، میری سوچوں کو ذخیرہ کر لو، پھر نہ کہنا کہ وراثت میں ہمیں کچھ نہ ملا۔ میرے بچو، میرے بچو، میری سوچوں کو ذخیرہ کر لو۔ میرے بچو، میری سوچوں کو ذخیرہ کر لو، پھر نہ کہنا کہ وراثت میں ہمیں کچھ نہ ملا۔ اور بامِ امید سے کیوں آنکھ اترتی ہی نہیں؟ بامِ امید سے کیوں آنکھ اترتی ہی نہیں؟ عمر کمبخت اکیلے میں گزرتی ہی نہیں۔ عمر کمبخت اکیلے میں گزرتی ہی نہیں۔ اور ایک ہی کام ہے دنیا میں محبت کرنا۔ ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں۔ ایک ہی کام ہے دنیا میں محبت کرنا۔ ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں۔ ایک ہی کام ہے دنیا میں محبت کرنا۔ ایک ہی کام ہے دنیا جسے کرتی ہی نہیں۔ اور گردشِ وقت کے حالات کے دھارے ہم نے، گردشِ وقت کے حالات کے دھارے ہم نے، دن گزارے ہیں اسی کھیل میں سارے ہم نے۔ دن گزارے ہیں اسی کھیل میں سارے ہم نے۔ اور ہر خوشی بیچ دی، ہر آرزو نیلام ہوئی۔ ہر خوشی بیچ دی، ہر آرزو نیلام ہوئی۔ زندگی یوں بھی تیرے قرض اتارے ہم نے۔ زندگی یوں بھی تیرے قرض اتارے ہم نے۔ اور واجبی سا ہی کوئی مان ہمارا رکھ لو۔ واجبی سا ہی کوئی مان ہمارا رکھ لو۔ عمر بھر ناز اٹھائے ہیں تمہارے ہم نے۔ اور یہ غزل کہ بیجا گریز پا نہیں مجھ سے میرے عزیز، بیجا گریز پا نہیں مجھ سے میرے عزیز، میری اداسیوں سے ہیں ڈرتے میرے عزیز، میری اداسیوں سے ہیں ڈرتے میرے عزیز۔ اور گور و کفن کے واسطے آئے ہیں یوں کہ بس، گور و کفن کے واسطے آئے ہیں یوں کہ بس، فاقوں سے مرتے وقت کہاں تھے میرے عزیز؟ فاقوں سے مرتے وقت کہاں تھے میرے عزیز؟ اور تاعمر چیخ چیخ جتاتا رہا ہوں میں۔ بابا نجمی صاحب تشریف لائے، بہت شکریہ جناب، کہ تاعمر چیخ چیخ، بٹ صاحب، مدثر بٹ صاحب، تاعمر چیخ چیخ جتاتا رہا ہوں میں، تاعمر میرا درد نہ جانے میرے عزیز۔ تاعمر چیخ چیخ جتاتا رہا ہوں میں، تاعمر میرا درد نہ جانے میرے عزیز، اور تاعمر بھول کر بھی نہ پوچھا کسی نے حال، تاعمر پھر بھی دل سے نہ اترے میرے عزیز۔ تاعمر پھر بھی دل سے نہ اترے میرے عزیز، اور تاعمر ایک بات معمہ بنی رہی، کیوں کر ہے میری جان کے در پہ میرے عزیز؟ کیوں کر ہے میری جان کے در پہ میرے عزیز؟ اور روزِ حساب دیں گے گواہی میرے خلاف، روزِ حساب دیں گے گواہی میرے خلاف، صوم و صلوٰۃ بعد میں، پہلے میرے عزیز۔ صوم و صلوٰۃ بعد میں، پہلے میرے عزیز۔ اور افسوس بات بات کو سمجھوں میں ایک بات، افسوس بات بات کو سمجھوں میں ایک بات، افسوس ایک بات نہ سمجھے میرے عزیز، افسوس ایک بات نہ سمجھے میرے عزیز۔ اور تنہائیوں کی دھوپ میں جاوید کو بکو پھرتا ہوں میں پکارتا ہائے میرے عزیز۔ بہت اچھے جناب آصف جاوید صاحب۔ اس دوران تشریف لائے بابا نجمی جی، اسیں اوہناں نوں جی آیاں نوں کہندے آں۔ مدثر اقبال بٹ صاحب ساڈے آگو نیں، نہ صرف اس دفتر دے بلکہ ساڈی پنجابی زبان دی اس کاز جیہڑا لے کے اسیں ٹرے آں، اوہدے آگو نیں۔ اوہناں نوں دفتر وچوں پنجاب ہاؤس آن تے اسیں جی آیاں نوں آکھنے آں۔ بہت شکریہ۔ میں گزارش کراں گا محترمہ فائزہ ادریس چوہدری ہوراں نوں کہ مائیک تے آن تے اپنے کلام توں نوازن۔ محترمہ فائزہ ادریس چوہدری۔ السلام علیکم۔ سب سے پہلے تو بہت شکریہ اور بہت مبارکباد کہ آپ نے اتنا اچھا مشاعرے کا انعقاد کیا۔ اس کے ساتھ ہی آغاز کروں گی ایک پنجابی غزل سے۔ تیرے نال چودھری عشق کر کے، لکھاں ویری عشق دے جا بیٹھی۔ تیرے نال چودھری عشق کر کے، لکھاں ویری عشق دے جا بیٹھی۔ ویکھ توں راہِ عشق دے وچ میں چھنک دے گھنگرو پا بیٹھی۔ اکھیاں دے خواب ٹٹن دا دل وچ غبار بنا بیٹھی۔ اکھیاں دے خواب ٹٹن دا دل وچ غبار بنا بیٹھی۔ رات ہوئی تے اکھیاں ایہہ سرہانے اتے لا بیٹھی۔ وستی اک وسا کے تے میں ہستی آپ مٹا بیٹھی۔ وستی اک وسا کے تے میں ہستی آپ مٹا بیٹھی۔ ریت تے اپنا ناں لکھ کے میں اتے پانی پا بیٹھی۔ بے جرم ہو کے جرماں دی سزا میں ڈاڈھی پا بیٹھی۔ بے جرم ہو کے جرماں دی سزا میں ڈاڈھی پا بیٹھی۔ ہر اک پاسا اک اک کر کے ہتھوں ہتھ گوا بیٹھی۔ شرط چ یار نوں رکھ کے میں شطرنج دی بازی لا بیٹھی۔ شرط چ یار نوں رکھ کے میں شطرنج دی بازی لا بیٹھی۔ رقیباں کولوں ہار کے میں عشق دے مان ودھا بیٹھی۔ عشق دے مان ودھا بیٹھی۔ ایک نظم ہے۔ ہے کتنے لوگوں نے جان ہاری، گمان ایسے کیا گیا ہے کہ تیسری جنگ لگی ہوئی ہے تمہاری آنکھوں کی سرحدوں پر۔ قید خانے بنا کے اتنے فساد برپا کیے گئے ہیں، کئی حسینوں نے جان دی ہے تمہاری آنکھوں کی سرحدوں پر۔ مسجدوں میں ادا جو کرتے، سجدے ان کے قضا ہوئے ہیں، کتنے عاشق تباہ ہوئے ہیں کتنے ہی گھر جدا ہوئے ہیں تمہاری آنکھوں کی سرحدوں پر، تمہاری آنکھوں کی سرحدوں پر۔ دو شعر سناؤں گی، اس کے ساتھ اجازت چاہوں گی۔ سیلاب لے کے آنکھ میں جائیں کہاں پہ ہم، سیلاب لے کے آنکھ میں جائیں کہاں پہ ہم، اپنے تو دوستوں کے بھی کچے مکان ہیں۔ نبھانا پڑ رہا ہے بے دلی سے، نبھانا پڑ رہا ہے بے دلی سے، بناوٹ میں بھی کتنی مشکلیں ہیں۔ شکریہ۔ بناوٹ میں بھی کتنی مشکلیں ہیں۔ جناب محترمہ فائزہ ادریس چوہدری صاحبہ اپنے کلام توں نواز رہیاں سن۔ بلا تاخیر میں گزارش کراں گا محترمہ اسرا اسلم صاحبہ اگے کہ اوہ مائیک تے آن اور اپنے کلام توں نوازن۔ محترمہ اسرا اسلم۔ السلام علیکم۔ میرے پاس تو الفاظ نہیں ہیں۔ میڈم جہاں آرا تبسم صاحبہ دے نال جو شام ہے یا جو ہم آج یہاں پہ اکٹھے ہیں، میں تو حیران ہو گئی ہوں کہ مطلب ہر اسکول آف تھاٹ سے اقبال راہی صاحب، جناب صدر جو ہیں جان کشمیری صاحب، بڑی محبت ہے ان کی، انہوں نے مجھے انوائٹ کیا، اور صغیر صاحب، تحسین نقوی صاحب، مطلب میں کس کس کا نام لوں، اگر مجھ سے یقیناً سارے نام شاید مس ہو جائیں۔ تو شروع یہاں سے کروں گی کہ مینوں وی بھلیکھا جیہا لگیا ہے کہ لائک یہ کیا ہے، پہلے پانچ منزلیں اور پھر پانچ منزلوں کے بعد اردو۔ اور اب جب میں نے بابا نجمی صاحب کو دیکھا ہے تو میرا بھلیکھا ذرا کلیئر ہو گیا ہے، ٹھیک ہے، کہ یہ پنجابی ہی ہے۔ اچھا، اب میں ذرا آپ کو تھوڑا سا ایک اردو میں اپنا کچھ، جی، ایک غزل کے چند اشعار ارشاد کیا کہ جی، ان کی بے اعتنائیاں توبہ، ان کی بے اعتنائیاں توبہ، ادھر یہ دہائیاں توبہ۔ ان کا ہر ہر قدم قیامت ہے، ان کا ہر ہر قدم قیامت ہے، ہائے یہ فتنہ زائیاں توبہ۔ اس قدر بے رخی غریبوں سے، اس قدر بے رخی غریبوں سے، اس قدر خود ستائیاں توبہ۔ اور شعر دیکھیے کہ جی، روز ملنا رقیب سے جائز، روز ملنا رقیب سے جائز، ہم سے اتنی صفائیاں توبہ۔ Thank you. اور کسی دشمن نے دل لگی کی ہے، کسی دشمن نے دل لگی کی ہے، ورنہ تیری برائیاں توبہ۔ زندگی تلخ ہو گئی اسریٰ، زندگی تلخ ہو گئی اسریٰ، اتنی لمبی جدائیاں توبہ۔ Thank you. اور اس کے بعد اب میں آپ کو ایک اپنا کلام تھوڑا سا، چونکہ میں نے دیکھا مشاعرہ بڑا خوبصورت ہے، بہت بڑے بڑے لوگ بیٹھے ہوئے ہیں۔ ہم بلائیں سر، میں ایک منٹ، میرے پاس آج اور ہوگی ایک، میں سناتی ہوں آپ کو۔ آپ کے کہنے پہ سر، وہ بڑی خوبصورت ایک غزل ہے، آپ کے ساتھ شیئر کریں گے کہ وہ بلائیں تو کیا تماشا ہو، وہ بلائیں تو کیا تماشا ہو، ہم نہ جائیں تو کیا تماشا ہو۔ وہ بلائیں تو کیا تماشا ہو، ہم نہ جائیں تو کیا تماشا ہو۔ اور یہ کناروں سے کھیلنے والے۔ سنیں، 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 پلیز۔ جی۔ جی، بسم اللہ، بسم اللہ، آپ سنائیں۔ آپ سنائیں، بسم اللہ۔ یہ کناروں سے کھیلنے والے، یہ کناروں سے کھیلنے والے ڈوب جائیں تو کیا تماشا ہو۔ اور تیری صورت جو اتفاق سے ہم، تیری صورت جو اتفاق سے ہم بھول جائیں تو کیا تماشا ہو۔ وہ بلائیں تو کیا تماشا ہو، ہم نہ جائیں تو کیا تماشا ہو۔ یہ کناروں سے کھیلنے والے ڈوب جائیں تو کیا تماشا ہو۔ اور تیری صورت جو اتفاق سے ہم بھول جائیں تو کیا تماشا ہو۔ اور آج تیری وفاؤں پہ ہم بھی مسکرائیں تو کیا تماشا ہو۔ Thank you. اب ایک تھوڑا سا میں آپ کو یہ سنا دوں اور پھر میں اس کے بعد اجازت چاہوں گی کہ میرا ہے وقت اور نہ صدمات ہیں خراب، میرا ہے وقت اور نہ صدمات ہیں خراب، کچھ یوں ہے بات، میرے خیالات ہیں خراب۔ دے دے کے میں جواب یہاں تھک گئی ہوں اب، دے دے کے میں جواب یہاں تھک گئی ہوں اب، میں ناسمجھ ہوں یا کہ سوالات ہیں خراب۔ میں ہی ناسمجھ۔ کرتی رہی ہوں عالمِ مدہوشی میں سفر، کرتی رہی ہوں عالمِ مدہوشی میں سفر، مجھ کو خبر نہیں میرے دن رات ہیں خراب۔ اور دنیا خلاف ہو گئی ساری تو کیا ہوا، دنیا خلاف ہو گئی ساری تو کیا ہوا، بے جا مخالفت کی روایات ہیں خراب۔ اور تو تیز چل رہا ہے کہ اسریٰ رکی ہوئی، تو تیز چل رہا ہے کہ اسریٰ رکی ہوئی، کچھ بھی صحیح نہیں، میرے اوقات ہیں خراب۔ اور اب اس کے ساتھ میں آپ کو، چونکہ بھلیکھا کلیئر کرنے کے لیے مجھے بڑا، معذرت اور آپ کی اجازت کے ساتھ اگر کہیں تو میں پنجابی کا کچھ جو ہے نا، سر، میرا دو لائنیں ہوں گی۔ بولی کا جو ایک ٹرینڈ ہے وہ فنی ہے کہ کتھے جان پھسا بیٹھی، کتھے جان پھسا بیٹھی، عشق تماشا لا بیٹھی۔ اک مجاجن بڈھ بڈھیک، اک مجاجن بڈھ بڈھیک لال پراندا پا بیٹھی۔ بچی بن بن پھردی اے، بچی بن بن پھردی اے، پارلر سارے ہلا بیٹھی۔ اور نانی دادی بن کے وی، نانی دادی بن کے وی اک نکا بال پھسا بیٹھی۔ اور 0 میٹر بندی سی اوہ، 0 میٹر بندی سی اوہ، جھانجھر نوں چھنکا بیٹھی۔ اور وقت کی کمی، آخری دو لائنیں میں آپ کو بتاؤں کہ جی بولی۔ اچھا، آپ کہنا چاہ رہے ہیں کہ میں نہ آتی۔ اوکے۔ بولی کا بڑا ٹرینڈ ہے ماشاءاللہ، میں نے بڑے کم لکھی ہیں، وہ یہ آپ سب کی نظر ہے کہ میں ککھ بن جاواں گلیاں دی، میں ککھ بن جاواں گلیاں دی، جے یار اڈاوے پیراں نال۔ ٹھیک ہے۔ اور آخری میرا ہے کہ جی، تیرے ہوندیاں ایہہ چوڑا میں خریدیا، تیرے ہوندیاں ایہہ چوڑا میں خریدیا تے اپنی اوقات ویکھ لے۔ شکریہ۔ محترمہ اسریٰ اسلم صاحبہ، وہ جو یہ پہلے شعر سنا رہی تھی نا، تماشا ہو، اس پہ ایک شعر ہوا ہے آپ سب کے لیے محترمہ، کہ شعر تیرے جو اپنے نام سے ہم گر سنائیں تو کیا تماشا ہو۔ بہت شکریہ جناب محترمہ اسریٰ اسلم صاحبہ۔ اور بلا تاخیر میں گزارش کراں گا محترمہ نادیہ گیلانی صاحبہ اگے۔ نہیں، آپ پڑھیں گے بھی۔ جی بسم اللہ، آپ تشریف لائیں۔ یہ سب ہم سن بھی رہے ہیں، ہم پڑھ بھی رہے ہیں اور سن بھی رہے ہیں۔ آئیں، تشریف لائیں۔ محترمہ نادیہ گیلانی صاحبہ۔ اچھا، پہلے تو ظاہری بات ہے، میں جہاں آرا آپا جو ہیں، ان کے بلانے پہ آئی ہوں اور ملنے آئی ہوں ان سے نا۔ تو باقی شعر جو ہیں، وہ کوئی ارادے، کوئی تیاری نہیں ہے۔ ہاں، ایک نعت ہے جو پہلی بار مجھے عطا ہوئی ہے، تو وہ میں آپ کو سنا دیتی ہوں۔ حضور رحم کیجیے، بلا ہی لیجیے مجھے۔ حضور رحم کیجیے، بلا ہی لیجیے مجھے۔ کئی دنوں سے میرا دل کہیں پہ لگ نہیں رہا۔ حضور میں اداس ہوں، مدد کو آئیے میری۔ حضور میں اداس ہوں، مدد کو آئیے میری۔ یہ وحشتوں کا آسماں زمیں پہ لگ نہیں رہا۔ درود پڑھ کے بے بسی میں خود پہ پھونک لیتی ہوں۔ درود پڑھ کے بے بسی میں خود پہ پھونک لیتی ہوں۔ سوائے اس کے کوئی دم یقیں پہ لگ نہیں رہا۔ حضور پاک کی نظر پڑی سو کامیاب ہیں۔ حضور پاک کی نظر پڑی سو کامیاب ہیں۔ یہ خوش نصیب ہے نشاں جبیں پہ لگ نہیں رہا۔ حضور میرے خالی پن کا کچھ علاج کیجیے۔ حضور میرے خالی پن کا کچھ علاج کیجیے۔ جو رنگ ہے مکاں کا مکیں پہ لگ نہیں رہا۔ یہ میری پہلی نعت ہے، قبول کیجیے اسے۔ یہ میری پہلی نعت ہے، قبول کیجیے اسے۔ خوشی سے اب تو پیر بھی زمیں پہ لگ نہیں رہا۔ بہت شکریہ جی۔ وہ تو بہت لوگوں نے سن لیا۔ تو کیا یہ کوئی حقیقت نہیں کہ ہم خود ہیں؟ تو کیا یہ کوئی حقیقت نہیں کہ ہم خود ہیں؟ ہمارے پاس وراثت نہیں کہ ہم خود ہیں۔ تمام عمر محبت سے خود کو دیکھا ہے، تمام عمر محبت سے خود کو دیکھا ہے، ہمیں کسی کی ضرورت نہیں کہ ہم خود ہیں۔ ہمیں کسی کی ضرورت نہیں کہ ہم خود ہیں۔ تمہیں بلیڈ سے وحشت کشید کرنا پڑی، تمہیں بلیڈ سے وحشت کشید کرنا پڑی، ہمارے پاس اذیت نہیں کہ ہم خود ہیں۔ ہمارے شعر ہمارے قلم سے نکلے ہیں، ہمارے شعر ہمارے قلم سے نکلے ہیں، ہمیں کسی کی سہولت نہیں کہ ہم خود ہیں۔ تمہارا عشق گواہی طلب ہے اور نادی، تمہارا عشق گواہی طلب ہے اور نادی، ہمارے پاس شہادت نہیں کہ ہم خود ہیں۔ بہت شکریہ۔ محترمہ نادیہ گیلانی صاحبہ۔ اور ہن جا، تیرے نال گل نہیں کرنی۔ جا، تیرے نال گل نہیں کرنی، کنڈ وی تیرے ول نہیں کرنی۔ محترمہ نائلہ انجم صاحبہ، گزارش کراں گا کہ مائیک تے آن اور اپنے اشعار توں نوازن۔ محترمہ نائلہ انجم۔ تے پورے ہال وچ اک بندہ ای بیٹھا جنہیں تالی ماری۔ بہت شکریہ اور خوش آمدید، لاہور آنے کے لیے آپ کا بہت بہت شکریہ۔ اور یہ سارا اکٹھ، تسیں کی ایہہ مینوں مہنا ماریا سیگا، کی گل دسی سی کہ اکو بندے نے تالی ماری؟ ہیں؟ اچھا، چلیں، ابھی کچھ پنجابی کے شعر صاحب صدر کی اجازت سے، اور پھر کچھ اردو کے۔ کہ پہلے سب سے یہی کہ جا، تیرے نال گل نہیں کرنی، جا، تیرے نال گل نہیں کرنی تے کنڈ وی تیرے ول نہیں کرنی۔ جا، تیرے نال گل نہیں کرنی تے کنڈ وی تیرے ول نہیں کرنی۔ تیری مشکل میری اے نا، تے اپنی مشکل حل نہیں کرنی۔ اور رولا تیرا میرا نہیں، رولا تیرا میرا نہیں، دل رکھیا اے ڈیرا نہیں۔ رولا تیرا میرا نہیں، دل رکھیا اے ڈیرا نہیں۔ میرے اتے پہرے نیں، تیرا ایڈا جیرا نہیں۔ تے اوہ کہندا اے ادھی ایں، اوہ کہندا اے ادھی ایں، میں کہنی آں شیرا نہیں۔ اوہ کہندا اے ادھی ایں، میں کہنی آں شیرا نہیں۔ ملدے رہے آں، پیار نہیں ہویا۔ اطلاع، ملدے رہے آں، پیار نہیں ہویا۔ تے انج کوئی پہلی وار نہیں ہویا۔ بہت شکریہ۔ ملدے رہے آں، پیار نہیں ہویا، تے انج کوئی پہلی وار نہیں ہویا۔ ایہہ نہ سمجھو اجڑے نہیں آں، گلماں تارو تار نہیں ہویا۔ ایہہ نہ سمجھو اجڑے نہیں آں، گلماں تارو تار نہیں ہویا۔ ترلے منن والی نہیں ساں، خورے کیوں انکار نہیں ہویا؟ ترلے منن والی نہیں ساں، خورے کیوں انکار نہیں ہویا؟ تے ہن تے پل وی بن گیا نیلی، فیر چنانہہ کیوں پار نہیں ہویا؟ بہت شکریہ۔ ہن تے پل وی بن گیا نیلی، فیر چنانہہ کیوں پار نہیں ہویا؟ اور کچھ پنجابی، سوری، اردو کے بھی اب دو چار سنا دوں، کیونکہ سب نے سنائے ہیں تو میں کیوں پچھے رہواں بھائی؟ ہاں، تسی پچھے ہو نا۔ یہ کیسے ہو کہ کوئی شے بھلا اثر نہ کرے، یہ کیسے ہو کہ کوئی شے بھلا اثر نہ کرے، دعا قبول نہ ہو اور دوا اثر نہ کرے۔ دعا قبول نہ ہو اور دوا اثر نہ کرے۔ خدا کرے تو مسلط رہے سدا مجھ پر، خدا کرے تو مسلط رہے سدا مجھ پر، تیرے علاوہ کوئی بھی بلا اثر نہ کرے۔ اور اس لیے ہی تو روکتی ہوں میں، اس لیے ہی تو روکتی ہوں میں، سوچ سکتی ہوں، سوچتی ہوں میں۔ اس لیے ہی تو روکتی ہوں میں، سوچ سکتی ہوں، سوچتی ہوں میں۔ موت کا مت بتا مجھے اے دوست، روز یہ کھیل کھیلتی ہوں میں۔ موت کا مت بتا مجھے اے دوست، روز یہ کھیل کھیلتی ہوں میں۔ کوئی پلڑا کہیں نہیں جھکتا، اس توازن سے تولتی ہوں میں۔ کوئی پلڑا کہیں نہیں جھکتا، اس توازن سے تولتی ہوں میں۔ اور سناؤں؟ اچھا جی۔ عشق تعزیر سے نہیں اترا، عشق تعزیر سے نہیں اترا، خون شمشیر سے نہیں اترا۔ میرا چہرہ ہی زرد ہے صاحب، رنگ تصویر سے نہیں اترا۔ میرا چہرہ ہی زرد ہے صاحب، رنگ تصویر سے نہیں اترا۔ بہت شکریہ۔ خود ہی اڑنے سے تھک گیا پنچھی، خود ہی اڑنے سے تھک گیا پنچھی، آپ کے تیر سے نہیں اترا۔ اور ایسا بے پیر عشق کا جن ہے جو کسی پیر سے نہیں اترا۔ ایسا بے پیر عشق کا جن ہے جو کسی پیر سے نہیں اترا۔ بہت شکریہ۔ جو کسی پیر سے نہیں اترا۔ پیراں نوں آپ نوں جن پئے ہوندے نیں۔ محترمہ نائلہ انجم دے خوبصورت پنجابی اور اردو دے کلام توں بعد میں گزارش کراں گا معروف شاعرہ محترمہ رخشندہ نوید ہوراں نوں کہ اوہ مائیک تے آن اور اپنے خوبصورت کلام نال نوازن۔ جناب محترمہ رخشندہ نوید صاحبہ۔ سب شریک محفل، تمام حضرات کو سلام اور خوش آمدید جہاں آرا کو۔ آج میں جہاں آرا کی محبت میں یہاں چلی آئی ہوں۔ میں بڑی مصروفیت تھی، اس نے کل ہی مجھے میسج کیا، لیکن یہ میری بہت پیاری دوست ہے، بہت پرانی دوست ہے میری۔ ہماری بہت ملاقاتیں کوئٹہ میں بھی رہی ہیں، تو اس کو میں بہت خوش آمدید کہتی ہوں اور اللہ کرے کہ اس کے آنے کے سبب بنتے رہا کریں لاہور، اور اسی طرح کی بہت اچھی جو آج محفل ہے، اسی طرح کی ہم محفلیں منعقد کرتے رہیں۔ اب مجھے سمجھ نہیں آ رہی کہ کیا یہ اردو مشاعرہ ہے یا پنجابی مشاعرہ ہے۔ جی، اردو سے آغاز کرتی ہوں۔ یہ کیسا عشق میں ڈوبا ہوا کردار ہے صاحب، یہ کیسا عشق میں ڈوبا ہوا کردار ہے صاحب، نشاط و عشق میں تفریق بھی دشوار ہے صاحب، نشاط و عشق میں تفریق بھی دشوار ہے صاحب، اور دبک کر اتنے سارے غم یہاں خاموش بیٹھے ہیں۔ دبک کر اتنے سارے غم یہاں خاموش بیٹھے ہیں، یہ دل ہے یا کسی صوفی کا ایک دربار ہے صاحب۔ دبک کر اتنے سارے غم یہاں خاموش بیٹھے ہیں، یہ دل ہے یا کسی صوفی کا ایک دربار ہے صاحب۔ اور میں تیری شرط پہ سب جنگلوں کو پار کر آئی، میں تیری شرط پہ سب جنگلوں کو پار کر آئی، بتا اب میرے حصے کا کدھر گلزار ہے صاحب۔ میں تیری شرط پہ سب جنگلوں کو پار کر آئی، بتا اب میرے حصے کا کدھر گلزار ہے صاحب۔ اور شعر عرض ہے کہ بہت سے راز سینے میں رہیں مضمر تو بہتر ہے، بہت سے راز سینے میں رہیں مضمر تو بہتر ہے، نہیں تو کیا ہے رسوائی ہے، ہاہاکار ہے صاحب۔ بہت سے راز سینے میں رہیں مضمر تو بہتر ہے، نہیں تو کیا ہے رسوائی ہے، ہاہاکار ہے صاحب۔ اور کسی دن ہاتھ اس سے پھر ملانا ہوگا رخشندہ، کسی دن ہاتھ اس سے پھر ملانا ہوگا رخشندہ، کہ پھر سے دھڑکنوں کی سست سی رفتار ہے صاحب۔ کسی دن ہاتھ اس سے پھر ملانا ہوگا رخشندہ، کہ پھر سے دھڑکنوں کی سست سی رفتار ہے صاحب۔ اور کہانیاں نہ ختم ہوں گی اختتامیوں کے ساتھ، کہانیاں نہ ختم ہوں گی اختتامیوں کے ساتھ، مجھے قبول کر میری تمام خامیوں کے ساتھ۔ کہانیاں نہ ختم ہوں گی اختتامیوں کے ساتھ، مجھے قبول کر میری تمام خامیوں کے ساتھ۔ اور یہ کیا ہوا کہ اس کے باوجود بازی ہار دی، کھڑی تھی میں تو سر اٹھائے اپنے حامیوں کے ساتھ، کھڑی تھی میں تو سر اٹھائے اپنے حامیوں کے ساتھ۔ اور کسی مقام جبر پہ شہید ہو گئی ہوں میں، کسی مقام جبر پہ شہید ہو گئی ہوں میں، مجھے بھی دفن کیجیے گا 100 سلامیوں کے ساتھ۔ کسی مقام جبر پہ شہید ہو گئی ہوں میں، مجھے بھی دفن کیجیے گا 100 سلامیوں کے ساتھ۔ اور مجھے بھی دفن کیجیے گا 100 سلامیوں کے ساتھ۔ اور جہاں جہاں گئی ہوں میں تمہارا ہاتھ تھام کر، جہاں جہاں گئی ہوں میں تمہارا ہاتھ تھام کر، ہوا ادھر ادھر گئی سبک خرامیوں کے ساتھ۔ جہاں جہاں گئی ہوں میں تمہارا ہاتھ تھام کر، ہوا ادھر ادھر گئی سبک خرامیوں کے ساتھ۔ اور ایک اور غزل کے چند اشعار، پھر اگر آپ کہیں گے تو پنجابی۔ کسی مقام جبر پہ شہید ہو گئی ہوں میں، کسی مقام جبر پہ شہید ہو گئی ہوں میں، مجھے بھی دفن کیجیے گا 100 سلامیوں کے ساتھ۔ اور ایک اور غزل کے چند اشعار پیش کرتی ہوں کہ رکھا نہ دین کا میری دنیا داریوں نے مجھے، رکھا نہ دین کا میری دنیا داریوں نے مجھے، کہیں کا چھوڑا کہاں بے قراریوں نے مجھے، کہیں کا چھوڑا کہاں بے قراریوں نے مجھے۔ اور میں ریزہ ریزہ محبت کو جوڑنے میں رہی، میں ریزہ ریزہ محبت کو جوڑنے میں رہی، نہ جمع ہونے دیا ریزگاریوں نے مجھے، نہ جمع ہونے دیا ریزگاریوں نے مجھے۔ میں ریزہ ریزہ محبت کو جوڑنے میں رہی، نہ جمع ہونے دیا ریزگاریوں نے مجھے۔ اور ہر ایک سانس پہ اس کو پکارا شدت سے، ہر ایک سانس پہ اس کو پکارا شدت سے، سو زندہ رکھا میری آہ و زاریوں نے مجھے، سو زندہ رکھا میری آہ و زاریوں نے مجھے۔ اور جس شعر کے لیے آپ کو یہ غزل پیش کر رہی ہوں، میں ورنہ دشت، بابا جی کے نام، میں ورنہ دشت کہاں پار کرنے والی تھی، میں ورنہ دشت کہاں پار کرنے والی تھی، یہ دشت پار کرایا شکاریوں نے مجھے۔ میں ورنہ دشت کہاں پار کرنے والی تھی، میں ورنہ دشت کہاں پار کرنے والی تھی، یہ دشت پار کرایا شکاریوں نے مجھے۔ اور میں ڈھونڈتی رہی معبد میں خود کو رخشندہ، میں ڈھونڈتی رہی معبد میں خود کو رخشندہ، جوئے میں ہار دیا تھا جواریوں نے مجھے۔ میں ڈھونڈتی رہی معبد میں خود کو رخشندہ، جوئے میں ہار دیا تھا جواریوں نے مجھے۔ رکھا نہ دیں کا میری دنیا داریوں نے مجھے، کہیں کا چھوڑا کہاں بے قراریوں نے مجھے۔ اور در و دیوار سے جالا نہیں جاتا اماں، در و دیوار سے جالا نہیں جاتا اماں، مجھ سے گھر بار سنبھالا نہیں جاتا اماں۔ اور یہ جو کچھ اشک میری آنکھوں میں در آئے ہیں، ان کو الفاظ میں ڈھالا نہیں جاتا اماں۔ اور میں جو آنسو کی طرح لوٹ کے پھر جا نہ سکی، یوں تو اپنوں کو نکالا نہیں جاتا اماں۔ اور کیسے نکلے گا اندھیروں سے میرے بخت کا چاند، اس کے اطراف سے ہالا نہیں جاتا اماں، مجھ سے گھر بار سنبھالا نہیں جاتا اماں۔ میرا خیال ہے پنجابی کے پھر کسی نشست میں میں پیش کر دوں گی۔ چلو۔ کرن نوں حالی گلاں باتاں بڑیاں سن، کرن نوں حالی گلاں باتاں بڑیاں سن، چھیتی چھیتی لنگھدیاں جاندیاں گھڑیاں سن۔ تے راوی میتھوں فیر وی پار نہیں ہو سکیا، راوی میتھوں فیر وی پار نہ ہو سکیا، باہواں تے میں تیز ہوا دیاں پھڑیاں سن۔ راوی میتھوں فیر وی پار نہ ہو سکیا، باہواں تے میں تیز ہوا دیاں پھڑیاں سن۔ تے ایویں تے نہیں رنگ کسے دا لہہ جاندا، ایویں تے نہیں رنگ کسے دا لہہ جاندا، تتلیاں ڈاڈھے ہتھاں دے نال پھڑیاں سن۔ تے کی کردی میں چین آرام دے نسخیاں نوں، منوں نکیاں نکیاں کیڑیاں چڑھیاں سن۔ کی کردی میں چین آرام دے نسخیاں نوں، منوں نکیاں نکیاں کیڑیاں چڑھیاں سن۔ تے ویزے بھاویں لگ وی جاون رخشندہ، شاخاں تن دیاں اس مٹی وچ گڑھیاں سن۔ کرن نوں حالی گلاں باتاں بڑیاں سن۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کیا بات ہے جی، سبحان اللہ۔ محترمہ رخشندہ نوید صاحبہ خوبصورت کلام توں نواز رہیاں سن۔ اس توں پہلے سن سجنا، تیرے باجھوں میں پتھراں ورگی ہو گئی آں۔ تیرے باجھوں دل دی دھرتی بنجر ہوندی جاندی اے۔ تیرے باجھوں دل دی دھرتی بنجر ہوندی جاندی اے۔ میں نیناں دا کھوہ جو کے ایہدی پیاس بجھاؤندی رہنی آں۔ میں نیناں دا کھوہ جو کے ایہدی پیاس بجھاؤندی رہنی آں۔ بہت شکریہ سر۔ محترمہ پروین وفا ہاشمی۔ آپ سے جو یہ شناسائی ہے، آپ سے جو یہ شناسائی ہے، روح سے، روح سے روح تک رسائی ہے، روح سے روح تک رسائی ہے۔ ایک دنیا ہے آپ کی آنکھیں، ایک دنیا ہے آپ کی آنکھیں، جن میں دنیا میری سمائی ہے، جن میں دنیا میری سمائی ہے۔ جائیے اب کیا فیصلہ کرنا، جائیے اب کیا فیصلہ کرنا، کس نے کتنی وفا نبھائی ہے، کس نے کتنی وفا نبھائی۔ آپ کے ساتھ وفا نبھا دی جہاں آرا تبسم۔ بہت شکریہ جی۔ ایہہ جتی، جے تسیں چوتھا شعر سنا دیندے نا گا کے، تے آخری ساہ وی لگے جانا سی۔ ایہہ سن جناب محترمہ وفا ہاشمی صاحبہ۔ اور اس توں پہلے کہ سٹیج دے شعراء نوں سنیا جائے، میں مدثر اقبال بٹ ہوراں نوں گزارش کراں گا مائیک تے آن اور اپنے پروہنیاں نوں جی آیاں نوں آکھن۔ جناب مدثر اقبال بٹ صاحب، بہت ساریاں تالیاں۔ سجنو تے مترو، اچھا، بڑا ہنگامی جیہا پروگرام۔ اعظم توقیر صاحب نے کل دسیا کہ ساڈی اک بہت ہی قابل احترام شاعرہ خاتون تشریف لیا رہیاں نیں تے اوہناں دے اعزاز وچ اسیں اک پروگرام آرگنائز کرنا چاہندے آں۔ اور میں سمجھنا کہ اعظم توقیر صاحب دی خوبی ہے کہ اوہناں 24 گھنٹے دے نوٹس تے اک شاعراں دی طویل تعداد اکٹھی کر لئی ہے۔ تے اللہ تعالیٰ خوش رکھے۔ سارے دوستاں نوں جی آیاں نوں۔ پنجاب ہاؤس جتھے تسیں بیٹھے ہو، ایہہ ادارہ صرف شاعراں تے دوستاں دی عزت افزائی واسطے بنایا گیا۔ ہر دوست نوں ایتھے کھلا سدا ہے، اوہ پروگرام آرگنائز کرنا چاہن، کوئی تقریب کرنا چاہن، کسے دی سالگرہ کرنی چاہن، کسے دی برسی کرنا چاہن، یا کسے دے ہیرک اکٹھ کرنا چاہن، ساڈا ایہہ ادارہ، ایہہ دفتر، ایہہ پنجاب ہاؤس اوہدے واسطے حاضر ہے ہمہ وقت۔ اور میں سمجھنا کہ چونکہ سچی گل ایہہ وے کہ ساڈے شعراء دی تعداد جیہڑی ہے، اچھی تعداد جیہڑی ہے، اوہ اینے صاحب ثروت نہیں ہوندے، لہٰذا اوہناں واسطے کسے وڈے ہال وچ پروگراماں دا انعقاد کرنا واقعی مشکل کم اے۔ تے سو اسی اک اپنے ولوں اک آفر اے دوستاں تے ساتھیاں نوں کہ جو وی پروگرام آرگنائز کرنا چاہن، اوہدے واسطے حاضر آں۔ تے میں جنے وی دوست تشریف لیائے نیں، میرے مہربان، محسن اور بہت بہت وڈے لوک ایتھے موجود نیں، اوہناں نوں جی آیاں نوں آکھنا واں تے بہت مشکور آں کہ تشریف لیائے تے ساڈا مان ودھایا۔ ایہہ ادارہ، ایہہ پنجاب ہاؤس ہمہ وقت تہاڈے واسطے حاضر اے اور تہانوں اگوں وی جی آیاں نوں آہندا رہوے گا۔ تے مینوں ایہہ کی کہہ رہے سی کہ تساں کلام سنانا، لیکن میں کلام نہیں سنانا، اک شعر میں سنا دینا صرف پنجابی دا۔ پیار دی پا کے مینوں نتھ، کی آیا اے تیرے ہتھ؟ پیار دی پا کے مینوں نتھ، کی آیا اے تیرے ہتھ؟ یا تے میرا بن کے رہو، یا فیر میرے مگروں لتھ۔ بہت شکریہ۔ بہت ساریاں تالیاں جی۔ بہت شکریہ جناب مدثر اقبال بٹ صاحب، تہاڈیاں محبتاں اور پنجابی لئی جیہڑی خدمت تے جیہڑی سیوا ہے، اوہ سانوں سارے سنگیاں ساتھیاں نوں پتہ ہے۔ اللہ تعالیٰ تہانوں استقامت دیوے اور ایسے طرح ہی پنجابی زبان و ادب دی سیوا کردے رہو۔ سٹیج شروع ہو چکیا ہے۔ سٹیج دی پہلی شاعرہ نوں دعوت دین توں پہلے دو شعر اوہناں دی نذر۔ جناب صغیر صاحب، بور تو نہیں ہو رہے؟ اچھا، شکر ہے۔ شہر میں یوں ہی کب اجالا ہے، شہر میں یوں ہی کب اجالا ہے، میں نے سورج پہ ہاتھ ڈالا ہے۔ شہر میں یوں ہی کب اجالا ہے، میں نے سورج پہ ہاتھ ڈالا ہے۔ پھر میری آنکھ سے لہو ٹپکا، پھر میری آنکھ سے لہو ٹپکا، پھر کوئی شعر ہونے والا ہے۔ بہت شکریہ۔ اور ایہدے نال ہی میں گزارش کراں گا محترمہ فاخرہ انجم ہوراں نوں کہ مائیک تے آن اور اپنے کلام توں نوازن۔ محترمہ فاخرہ انجم، بہت ساریاں تالیاں دی گونج چ۔ بہت شکریہ اعظم صاحب، بہت شکریہ مدثر اقبال بٹ صاحب اس خوبصورت پروگرام کے لیے اور ہماری پیاری دوست کے لیے خوش آمدید۔ اور ان کی وجہ سے آج ہمیں یہ بھی پتہ چلا کہ بھلیکھا کا دفتر ہمارے گھر کے اتنے قریب ہے، ورنہ بھلیکھا ہی نکل گیا، ہمیں پتہ نہیں تھا، تو اب اکثر یہاں پر آنا جانا آسان ہو جائے گا۔ تو میں آغاز کرتی ہوں آپ کی اجازت سے کچھ اشعار مختلف غزلوں سے کہ خلاف اپنے سبھی باتیں میں خاموشی سے سنتی ہوں، خلاف اپنے سبھی باتیں میں خاموشی سے سنتی ہوں، کہ حق میں جانتی ہوں آنے والا وقت بولے گا۔ خلاف اپنے سبھی باتیں میں خاموشی سے سنتی ہوں، کہ حق میں جانتی ہوں آنے والا وقت بولے گا۔ اٹھا لے جاؤ صاحب جھوٹی چاہت کے یہ دیباچے، اٹھا لے جاؤ صاحب جھوٹی چاہت کے یہ دیباچے، یہ دل کیا بہتی گنگا ہے، کوئی بھی ہاتھ دھو لے گا۔ یہ دل کیا بہتی گنگا ہے، کوئی بھی ہاتھ دھو لے گا۔ اور دو شعر کہ ہر چیز میرے گرد ستمگر کی طرح ہے، ہر چیز میرے گرد ستمگر کی طرح ہے، اب مجھ کو کنارہ بھی سمندر کی طرح ہے، اب مجھ کو کنارہ بھی سمندر کی طرح ہے۔ اور کچھ اور ہی میں سوچ کے آئی تھی تیرے گھر، کچھ اور ہی میں سوچ کے آئی تھی تیرے گھر، افسوس تیرا گھر بھی میرے گھر کی طرح ہے، افسوس تیرا گھر بھی میرے گھر کی طرح ہے۔ بہت اچھا۔ کچھ اور ہی میں سوچ کے آئی تھی تیرے گھر، افسوس تیرا گھر بھی میرے گھر کی طرح ہے۔ اور دو شعر کہ دستکیں دے دل جہاں وہ در تو ہونا چاہیے، دستکیں دے دل جہاں وہ در تو ہونا چاہیے، اور قابلِ دستار کوئی سر تو ہونا چاہیے، قابلِ دستار کوئی سر تو ہونا چاہیے۔ اور تھام لے سب دھڑکنیں اور اپنے رستے لے چلے، تھام لے سب دھڑکنیں اور اپنے رستے لے چلے، مسندِ دل پر کوئی دلبر تو ہونا چاہیے، مسندِ دل پر کوئی دلبر تو ہونا چاہیے۔ اور غریب باپ کی بیٹی حسین تھی لیکن، غریب باپ کی بیٹی حسین تھی لیکن، زمانہ اونچے گھرانے کی بات کرتا تھا، اور وہ چھپ کے ملتا تھا اکثر میری سہیلی سے، وہ چھپ کے ملتا تھا اکثر میری سہیلی سے، جو مجھ پہ جان لٹانے کی بات کرتا تھا۔ وہ چھپ کے ملتا تھا اکثر میری سہیلی سے، جو مجھ پہ جان لٹانے کی، this is called harsh facts in soft voice۔ جو چھپ کے ملتا تھا اکثر میری سہیلی سے، جو مجھ پہ جان لٹانے کی بات کرتا تھا۔ تمام شوخیٔ شام و سویر جانتے ہیں، تمام شوخیٔ شام و سویر جانتے ہیں، تمہارے لہجے کے سب ہیر پھیر جانتے ہیں، تمہارے لہجے کے سب ہیر پھیر جانتے ہیں۔ اور زمانے جا تو کسی اور کو ڈرایا کر، زمانے جا تو کسی اور کو ڈرایا کر، ہیں کتنے جوگے تیرے شیر ویر جانتے ہیں۔ زمانے جا تو کسی اور کو ڈرایا کر، ہیں کتنے جوگے تیرے شیر ویر جانتے ہیں۔ بہت شکریہ۔ ارے بے غزل کے یہ اشعار تھے مختلف غزلوں سے، اب ایک غزل سناتی ہوں۔ تو سانس لینا فرض کی ادائیگی ہوئی ہے کیا؟ تو سانس لینا فرض کی ادائیگی ہوئی ہے کیا؟ جیے بنا ہی جی گئے، یہ زندگی ہوئی ہے کیا؟ تو سانس لینا فرض کی ادائیگی ہوئی ہے کیا؟ جیے بنا ہی جی گئے، یہ زندگی ہوئی ہے کیا؟ اور سنائی دے رہا ہے شور قہقہوں کا دور تک، سنائی دے رہا ہے شور قہقہوں کا دور تک، کسی عزیز خواب کی شکستگی ہوئی ہے کیا؟ کسی عزیز خواب کی شکستگی ہوئی ہے کیا؟ اور کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، ہم عورتوں کی زندگی بھی شاعری ہوئی ہے کیا؟ کہیں قدم غلط پڑا تو پوری عمر رائیگاں، ہم عورتوں کی زندگی بھی شاعری ہوئی ہے کیا؟ اور یہ میٹھی میٹھی دھڑکنیں سنائی دے رہی ہیں کیوں؟ یہ میٹھی میٹھی دھڑکنیں سنائی دے رہی ہیں کیوں؟ تو خواہشوں کی دل کی سمت واپسی ہوئی ہے کیا؟ تو خواہشوں کی دل کی سمت واپسی ہوئی ہے کیا؟ چبھن تلک نہ دے سکے یہ زندگی کے آبلے، چبھن تلک نہ دے سکے یہ زندگی کے آبلے، تو خاردار راستوں سے دوستی ہوئی ہے کیا؟ تو خاردار راستوں سے دوستی ہوئی ہے کیا؟ اور تمہارے کہنے پر تمہاری راہ چھوڑ دیں گے ہم، تمہارے کہنے پر تمہاری راہ چھوڑ دیں گے ہم، یہ عشق نہ ہوا، یہ کوئی دل لگی ہوئی ہے کیا؟ یہ عشق نہ ہوا، یہ کوئی دل لگی ہوئی ہے کیا؟ اور اسے بھی بھانے لگ گئیں زمانے تیری عادتیں، اسے بھی بھانے لگ گئیں زمانے تیری عادتیں، تو فاخرہ بھی تیرے جیسی عام سی ہوئی ہے کیا؟ اسے بھی بھانے لگ گئیں زمانے تیری عادتیں، تو فاخرہ بھی تیرے جیسی عام سی ہوئی ہے کیا؟ اور آخر میں ایک بالکل تازہ غزل، ایک پورے سال میں ایک ہی کہہ سکی ہوں، مصروفیت بہت تھی۔ ڈرائے گی ہمیں اب کیا یہ انتہائے نصاب، بہت کٹھن تھا ہمارا تو ابتدائے نصاب۔ ڈرائے گی ہمیں اب کیا یہ انتہائے نصاب، بہت کٹھن تھا ہمارا تو ابتدائے نصاب۔ اور میں جانتی ہوں میرا قتل عین واجب ہے، میں جانتی ہوں میرا قتل عین واجب ہے، کہ پڑھ رہی ہوں سرعام ماورائے نصاب، کہ پڑھ رہی ہوں سرعام ماورائے نصاب۔ اور محبتوں کی کہانی کہاں سے دہرائیں، محبتوں کی کہانی کہاں سے دہرائیں، کہ نقش دل پہ وہی ہو جسے مٹائے نصاب، کہ نقش دل پہ وہی ہو جسے مٹائے نصاب۔ اور میرے حروف تہجی تلک نہ جان سکا، میرے حروف تہجی تلک نہ جان سکا، تھا اختیار مکمل جسے بنائے نصاب، تھا اختیار مکمل جسے بنائے نصاب۔ اور سوالنامۂ عمر رواں پہ گمسم ہوں، سوالنامۂ عمر رواں پہ گمسم ہوں، نہ ممتحن سے تعلق نہ آشنائے نصاب، نہ ممتحن سے تعلق نہ آشنائے نصاب۔ اور ناممکنات میں ناخوشگوار حیرت تک، ناممکنات میں ناخوشگوار حیرت تک، سنے سنائے فسانے رٹے رٹائے نصاب، سنے سنائے فسانے رٹے رٹائے نصاب۔ اور آخر میں ہے کہ ہم اپنے طور سے گزرے تمام رستوں سے، ہم اپنے طور سے گزرے تمام رستوں سے، رہی پکارتی دنیا کہ ہائے ہائے نصاب۔ بہت شکریہ۔ محترمہ فاخرہ انجم صاحبہ اپنے خوبصورت کلام توں نواز رہیاں سن۔ تے تسی تھوڑے تھوڑے بور بور لگدے ہو یا تھک گئے ہو؟ اچھا۔ بسم اللہ۔ اگلے شاعر ساڈے، بڑا ملک دا معروف ناں ہے، بڑا خوبصورت لہجہ ہے۔ اک ملاقات بہت دیر پہلے سانگا ہل دے وچ ہوئی پہلی واری، اور بڑی یادگار۔ میری مراد جناب ڈاکٹر صغیر احمد صغیر، مائیک تے آؤن، اپنے کلام توں نوازن۔ جناب ڈاکٹر صغیر احمد صغیر۔ صاحب صدر دی اجازت نال پہلے کجھ اردو، اس توں بعد پنجابی۔ میرا خیال تھا وہ میرا غم سمجھتا ہے۔ میرا خیال تھا وہ میرا غم سمجھتا ہے، جو کم سمجھنے کی حد سے بھی کم سمجھتا ہے، جو کم سمجھنے کی حد سے بھی کم سمجھتا ہے۔ ہے نام کس کا میری دھڑکنوں میں، سن کے بتا۔ ہے نام کس کا میری دھڑکنوں میں، سن کے بتا، اگر تو تھوڑا بہت بھی ردم سمجھتا ہے۔ ہے نام کس کا میری دھڑکنوں میں، سن کے بتا، اگر تو تھوڑا بہت بھی ردم سمجھتا ہے۔ صغیر، عشق سکھانا پڑا ہے پاگل کو۔ صغیر، عشق سکھانا پڑا ہے پاگل کو، جو دل کی بات نہ آنکھوں کا نم سمجھتا ہے۔ صغیر، عشق سکھانا پڑا ہے پاگل کو، جو دل کی بات نہ آنکھوں کا نم سمجھتا ہے۔ میں پوری غزل نہیں سنا سکتا، اس کی وجہ یہ ہے کہ دیر بہت ہو چکی ہے، لیکن اب حاضری لگواتا ہوں کہ وہی ہے زندگی جو ایک پل محبت ہے، وہی ہے زندگی جو ایک پل محبت ہے، مگر میں کیا کہوں جو آج کل محبت ہے۔ وہی ہے زندگی جو ایک پل محبت ہے، مگر میں کیا کہوں جو آج کل محبت ہے۔ ڈرا رہا ہے مجھے کیا زمانے والوں سے، ڈرا رہا ہے مجھے کیا زمانے والوں سے، میں سب کے سامنے کہتا ہوں چل۔ ڈرا رہا ہے مجھے کیا زمانے والوں سے، میں سب کے سامنے کہتا ہوں چل محبت ہے۔ جہاں جہاں سے بھی چاہو، کرونا آیا تھا تو یہ شعر اللہ تعالیٰ نے عطا کیا تھا۔ جہاں جہاں سے بھی چاہو دوائیں لیتے پھرو، جہاں جہاں سے بھی چاہو دوائیں لیتے پھرو، اور تمہیں جو مسئلہ ہے اس کا حل۔ جہاں جہاں سے بھی چاہو دوائیں لیتے پھرو، تمہیں جو مسئلہ ہے اس کا حل محبت ہے۔ صغیر، اس کو یہ آخر مجھے بتانا پڑا، صغیر، اس کو یہ آخر مجھے بتانا پڑا، ذرا سی عمر میں یہ بے محل محبت ہے، ذرا سی عمر میں یہ بے محل محبت ہے۔ دو اشعار ایک اور غزل کے۔ کہاں سے درمیاں لے آئے ہو، کہاں سے درمیاں لے آئے ہو جو سب نہیں ہوتا، کہاں سے درمیاں لے آئے ہو جو سب نہیں ہوتا۔ محبت کا تو دنیا میں کوئی مذہب نہیں ہوتا، محبت کا تو دنیا میں کوئی مذہب نہیں ہوتا۔ مجھے تم دیکھتے رہتے ہو لیکن کچھ نہیں کہتے، مجھے تم دیکھتے رہتے ہو لیکن کچھ نہیں کہتے، میں کیسے مان لوں اس کا کوئی مطلب نہیں ہوتا۔ بہت شکریہ۔ مجھے تم دیکھتے رہتے ہو لیکن کچھ نہیں کہتے، میں کیسے مان لوں اس کا کوئی مطلب نہیں ہوتا۔ اور تعلق جبر سمجھیں اور نبھاتے ہی چلے جائیں، تعلق جبر سمجھیں اور نبھاتے ہی چلے جائیں، کوئی حد بھی تو ہوتی ہے، یہ ہم سے اب نہیں ہوتا۔ کوئی حد بھی تو ہوتی ہے، یہ ہم سے اب نہیں ہوتا۔ اور تہاڈے لئی اور بٹ صاحب واسطے تے اور محترمہ جہاں آرا واسطے۔ کہ تیرے کہنے پہ، تیرے کہنے، ایہناں ساریاں دے فون آئے سی، میں کی کردا؟ ایہناں ساریاں نے فون کیتے، شعر ایہناں ولے آ، تسیں چپ کر کے بہہ جاؤ، کوئی گل سن لو۔ تیرے کہنے پہ سر کے بل، چل تیرے لئی وی ادھار رہندا سیگا۔ تیرے کہنے پہ سر کے بل چلے آتے ہیں ہم ورنہ، تیرے کہنے پہ سر کے بل چلے آتے ہیں ہم ورنہ، کسی سے کون ملتا ہے اگر مطلب نہیں ہوتا۔ تیرے کہنے پہ سر کے بل چلے آتے ہیں ہم ورنہ، کسی سے کون ملتا ہے اگر مطلب نہیں ہوتا۔ اور صغیر عہدے وغیرہ ہیں مسائل اور لوگوں کے، صغیر عہدے وغیرہ ہیں مسائل اور لوگوں کے، فقیری میں کسی کا کوئی بھی منصب نہیں ہوتا۔ اور میں حاضر کرنا۔ بھاویں کوئی حیثیت نہیں، بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں۔ بھاویں کوئی حیثیت نہیں، میں تیری ملکیت نہیں، تے لوکاں لئی توں میرا ایں۔ لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں؟ لوکاں لئی توں میرا ایں، دس کھاں یار اذیت نہیں۔ تے شعر وکھیا ہے کہ اوہدے دل دی اوہ جانے، اوہدے دل دی اوہ جانے، میں ایڈا بدنیت نہیں۔ اوہدے دل دی اوہ جانے، میں ایڈا بدنیت نہیں۔ تے اللہ سب کجھ دتا ہے، اللہ سب کجھ دتا ہے، دل چ پر فوقیت نہیں۔ اللہ سب کجھ دتا ہے، دل چ پر فوقیت نہیں۔ تے طعنے بدلے طعنہ کیوں؟ طعنے بدلے طعنہ کیوں؟ ساڈی ایہہ تربیت نہیں۔ طعنے بدلے طعنہ کیوں؟ طعنے بدلے طعنہ کیوں؟ ساڈی ایہہ تربیت نہیں۔ تے ایہہ دو اک شعر ہور سنا کے اس توں بعد اجازت کہ نقل مارنی پے جاندی، ہن وڈے ہو گئے آں یار، اوہ کسے نوں برا نہ لگ جاوے۔ اکھر تیرے تول کے دساں، اکھر تیرے تول کے دساں، تیرے وانگوں بول کے دساں۔ اکھر تیرے تول کے دساں، تیرے وانگوں بول کے دساں، تے تینوں کجھ وی سمجھ نہیں آیا، تینوں کجھ وی سمجھ نہیں آیا، فیر میں سب کجھ کھول کے دساں۔ تینوں کجھ وی سمجھ نہیں آیا، فیر میں سب کجھ کھول کے دساں۔ تے کجھ تاں ویکھ کے سمجھ لیا کر، کجھ تاں ویکھ کے سمجھ لیا کر، ہر گل ہن میں بول کے دساں۔ کیا بات ہے جناب صغیر احمد، ڈاکٹر صغیر صاحب۔ ہن میں سب کجھ بول کے دساں۔ لاہور دے منے پرمنے استاد شاعر جناب اقبال راہی صاحب ساڈے درمیان موجود نیں۔ ایہہ ساڈی خوش قسمتی ہے۔ اوہناں اگے گزارش ہے کہ مائیک تے آن اور اپنے خوبصورت کلام توں تے چٹکلیاں توں نوازن۔ جناب اقبال راہی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلاں تے میں مدثر اقبال بٹ ہوراں نوں اس خوبصورت مشاعرے دی مبارکباد پیش کردا ہاں، کیونکہ اردو پنجابی مشاعرہ ہے اور جہاں آرا تبسم صاحبہ دی ایہہ شام وی ہے، تے میں اک پنجابی دے کجھ شعر، بعد وچ اردو دے شعر، لیکن دو قطعے جیہڑے نیں اوہ میں پہلے پیش کراں گا۔ ساڈے صدر محترم نیں جان کشمیری، اور ایہہ سارے پاکستان دی جان نیں۔ اور ساڈے بڑے محترم دوست نیں، بڑے پرانے دوست نیں، کوئی ساڈی 40 سال توں دوستی ایہناں دے نال، تے ہو سکدا اینے سال ہور وی رہوے۔ حیران ہی نہ تین ویاہ کیتے۔ اچھا جی۔ راہی، ہم اپنی جان بھی ان پر کریں نثار۔ راہی، ہم اپنی جان بھی ان پر کریں نثار، دل میں ہمارے اتنی محبت ہے جان کی۔ راہی، ہم اپنی جان بھی ان پر کریں نثار، دل میں ہمارے اتنی محبت ہے جان کی۔ اس واسطے بھی بزمِ سخن میں ہے روشنی، اس بزمِ دوستاں میں صدارت ہے جان کی۔ اور ایک قطعہ جناب اور سماعت فرمائیں۔ کدھر بیٹھے ہیں؟ ہاں جی۔ ہم نے مسرتوں میں گزاری ہے زندگی، ہم نے مسرتوں میں گزاری ہے زندگی، رکھتے نہیں ہیں رشتہ کبھی غم کے ساتھ ہم۔ ہم نے مسرتوں میں گزاری ہے زندگی، رکھتے نہیں ہیں رشتہ کبھی غم کے ساتھ ہم۔ اور یہ دو جہاں کی خوشیاں نہ کیوں راس ہوں بھلا، ہم کو جہاں کی خوشیاں نہ کیوں راس ہوں بھلا، بیٹھے ہوئے ہیں آج تبسم کے ساتھ ہم۔ لو جناب، جس ویلے، بخاری صاحب، جس ویلے اوہ نال نہیں ہوندا، جس ویلے اوہ نال نہیں ہوندا، میرا کوئی حال نہیں ہوندا۔ جس ویلے اوہ نال نہیں ہوندا، میرا کوئی حال نہیں ہوندا۔ انج شرارتاں کردا اے اوہ، انج شرارتاں کردا اے اوہ، جیویں کوئی بال نہیں ہوندا۔ انج شرارتاں کردا اے اوہ، جیویں کوئی بال نہیں ہوندا۔ اور اوہدی رحمت نال جے ہووے، اوہدی رحمت نال جے ہووے، کسے وی شے دا کال نہیں ہوندا۔ کسے وی شے دا کال نہیں ہوندا۔ اینے جھکڑ جھلدے پئے نیں، اینے جھکڑ جھلدے پئے نیں، کوئی دیوا بال نہیں ہوندا۔ اور اپنا تحفہ واپس لے جا، میتھوں دکھ سنبھال نہیں ہوندا۔ اپنا تحفہ واپس لے جا، میتھوں دکھ سنبھال نہیں ہوندا۔ اور جیہڑا رب دے نیڑے ہووے، اوہ بندہ کنگال نہیں ہوندا۔ جیہڑا رب دے نیڑے ہووے، اوہ بندہ کنگال نہیں ہوندا۔ کوئی نال نہیں ٹردا راہی، کوئی نال نہیں ٹردا راہی، جد کھیسے وچ مال نہیں ہوندا۔ لو جی، اردو کی یہ پانچ چھ شعر ہیں۔ پہلے بھی لوگوں نے سنی ہوئی ہے کافی، کہ اس بے وفا نے لوٹ کے آنا تو ہے نہیں، اس بے وفا نے لوٹ کے آنا تو ہے نہیں، اب اس کے پاس کوئی بہانہ تو ہے نہیں، اب اس کے پاس کوئی بہانہ تو ہے نہیں۔ منڈلائیں کیوں نہ یہ میرے آنگن کے آس پاس، منڈلائیں کیوں نہ یہ میرے آنگن کے آس پاس، ان پنچھیوں کا کوئی ٹھکانہ تو ہے نہیں، ان پنچھیوں کا کوئی ٹھکانہ تو ہے نہیں۔ کب تک تمہاری یاد میں دامن بھگوئیں ہم، کب تک تمہاری یاد میں دامن بھگوئیں ہم، آنکھوں میں آنسوؤں کا خزانہ تو ہے نہیں۔ کب تک تمہاری یاد میں دامن بھگوئیں ہم، آنکھوں میں آنسوؤں کا خزانہ تو ہے نہیں۔ اور محفل میں حسن کی میرا جانا فضول ہے۔ محفل میں حسن کی، جان صاحب، محفل میں حسن کی میرا جانا فضول ہے، تم سا وہاں کوئی نظر آنا تو ہے نہیں۔ محفل میں حسن کی میرا جانا فضول ہے، تم سا وہاں کوئی نظر آنا تو ہے نہیں، اور شرما رہے ہو کس لیے لب کھولتے ہوئے، شرما رہے ہو کس لیے لب کھولتے ہوئے، اب وہ ہمارے والا زمانہ تو ہے نہیں۔ شرما رہے ہو کس لیے لب کھولتے ہوئے، اب وہ ہمارے والا زمانہ تو ہے نہیں۔ دل پر جو بیتتی ہے سنانے کا فائدہ، دل پر جو بیتتی ہے سنانے کا فائدہ، آنسو کسی کی آنکھ میں آنا تو ہے نہیں۔ دل پر جو بیتتی ہے سنانے کا فائدہ، آنسو کسی کی آنکھ میں آنا تو ہے نہیں۔ اور جان صاحب، شعر سنو۔ اس واسطے میں تم سے ہوا ہوں کنارہ کش، اس واسطے میں تم سے ہوا ہوں کنارہ کش، کشتی کو تم نے پار لگانا تو ہے نہیں۔ اس واسطے میں تم سے ہوا ہوں کنارہ کش، کشتی کو تم نے پار لگانا تو ہے نہیں۔ اور جتنا تمہارا دل کرے اتنی پلاؤ آج، جتنا تمہارا دل کرے اتنی پلاؤ آج، اس بار ہم نے ہوش میں آنا تو ہے نہیں۔ جتنا تمہارا دل کرے اتنی پلاؤ آج، اس بار ہم نے ہوش میں آنا تو ہے نہیں۔ اس بار ہم نے ہوش میں۔ راہی وہ اس لیے کبھی ہوتے نہیں خفا، راہی وہ اس لیے کبھی ہوتے نہیں خفا، وہ جانتے ہیں ہم نے منانا۔ اس بار ہم نے ہوش میں آنا تو ہے نہیں۔ ایہہ مینوں لگدا اے تسیں موسم بدل ویکھ کے تے جان بجھ کے اس طرح دا شعر سنایا۔ اج تہاڈا موڈ ہے پین تے ویسے۔ اچھا۔ جناب اقبال راہی صاحب اپنے خوبصورت کلام توں نواز رہے سن تے ہن واری آ گئی اے اوہناں دی جنہاں واسطے اسیں ایہہ ساری اج دی محفل سجائی۔ اک واری فیر سارے دوستاں دا شکریہ ادا کرنے آں، تسیں تشریف لیائے، ساڈا مان ودھایا اور محترمہ جہاں آرا تبسم دا سواگت کیتا، اوہناں دا وی مان ودھایا۔ اسیں اوہناں نوں اک واری فیر جی آیاں وی کہنے آں اور مبارکباد دینے آں کہ تہاڈے لئی اینی خوبصورت شام دا اہتمام ہویا۔ تو میں ہن گزارش کراں گا محترمہ جہاں آرا تبسم ہوراں نوں مائیک تے آن تے اپنے خوبصورت کلام توں نوازن۔ محترمہ جہاں آرا تبسم، بہت ساریاں تالیاں۔ اس توں پہلے کہ جہاں آرا تبسم ہوری کلام سنان، محترم جناب سید فراست بخاری صاحب اوہناں نوں مالا پوان گے، بہت ساریاں تالیاں دی گونج دے وچ۔ یہ سب سے اچھا کام ہے، رنگین کر دیا مجھے آپ نے۔ Thank you very much, thank you. ورمالا تو نہیں؟ Thank you. بہت شکریہ۔ بہت شکریہ۔ کیا کہوں، بعض اوقات ایسا ہوتا ہے کہ الفاظ کم پڑ جاتے ہیں، لیکن ظاہر ہے الفاظ اظہار ہوتے ہیں، اظہار کرنا پڑ جاتا ہے۔ بہت پیارے دوست، ساتھی شاہ دل شمس اور آصف جاوید، ان کی محبتیں ہیں کہ وہ حافظ آباد سے چل کے آئے ہیں اور اتنا پیارا پروگرام ارینج کیا ہے۔ اور محبتوں پر محبت یہ ہے کہ کوثر اقبال بٹ صاحب نے اتنا پیارا ٹھکانہ دیا، آشیانہ دیا۔ ہاں؟ مدثر بٹ صاحب، کیونکہ میری پہلی ملاقات ہے، نام سے شناسائی نہیں۔ اور اس سے بھی بڑھ کر آپ کی محبت کہ اتنے پیارے آپ نے نظامت کے فرائض سر انجام دیے اور پروگرام کو آرگنائز کرنے میں پیش پیش رہے اعظم توقیر صاحب۔ اور میری اتنی پیاری سہیلیاں جو میرے ایک میسج پہ یہاں پر موجود ہیں، یہ محبتوں کا ثبوت ہے۔ رخشندہ نوید ہے، فاخرہ انجم ہے، نادیہ گیلانی ہے، وفا ہے، اور ریاض ملک صاحب کا میں اسپیشل thanks اس لیے بھی کہوں گی کہ شاعری سے دور دور کا واسطہ نہیں، لیکن شاعروں سے واسطہ ہے اور انہوں نے خوب نبھایا بھی ہے۔ اور اسپیشل thanks ہمارے صدر محترم کا، جان کاشمیری صاحب کا، گوجرانوالہ سے آپ تشریف لائے ہیں اور بلاشبہ یہ مجھ پہ احسان ہے، میری عزت افزائی ہے۔ صغیر احمد صغیر صاحب، تمام دوستوں کا میں فرداً فرداً شکریہ ادا کرنا چاہوں گی۔ آپ سب کی محبتوں کا بہت شکریہ۔ اور یہ دو شعر سب سے پہلے میں آپ سب کی نذر کرنا چاہوں گی کہ ساری دنیا کو مثالیں دے رہا ہے وہ میری، ساری دنیا کو مثالیں دے رہا ہے وہ میری، ہے کوئی عاشق جو مثل مور کرتا ہے مجھے، ہے کوئی عاشق جو مثل مور کرتا ہے مجھے۔ اور جس جگہ جاتی ہوں میں یہ بات کہتی ہوں ضرور، سب سے زیادہ پیار تو لاہور کرتا ہے مجھے۔ اور آج پیار کا آپ سب نے ثبوت دے دیا ہے۔ میں آپ سب کی تہہ دل سے شکر گزار ہوں، بہت محبت آپ سب کی۔ اور پھر سے دو اشعار پھر آپ سب کی نذر ہیں کہ کوئی جب مسکرائے تو وہ لمحہ خوبصورت ہے، کوئی جب مسکرائے تو وہ لمحہ خوبصورت ہے، تبسم ہی تبسم ہو تو دنیا خوبصورت ہے۔ اور تفکر چھوڑ دو کل کا، بھلا کل کس نے دیکھا ہے؟ تفکر چھوڑ دو کل کا، بھلا کل کس نے دیکھا ہے؟ جیو تم آج، دیکھو آج کتنا خوبصورت ہے۔ جیو تم آج، دیکھو آج کتنا خوبصورت ہے۔ اور یہ نہیں کہ مری محبت ہے، یہ نہیں کہ مری محبت ہے، پوری نتھیا گلی محبت ہے۔ یہ نہیں کہ مری محبت ہے، پوری نتھیا گلی محبت ہے۔ اور عشق منہ زور آپ کا صاحب، میری نازوں پلی محبت ہے۔ عشق منہ زور آپ کا صاحب، میری نازوں پلی محبت ہے۔ اور دل لگی موت ہے محبت کی، ہائے دل کی لگی محبت ہے۔ دل لگی موت ہے محبت کی، ہائے دل کی لگی محبت ہے۔ اور وہ میرا پہلا پیار تھا سائیں، تو میری آخری محبت ہے۔ وہ میرا پہلا پیار تھا سائیں، تو میری آخری محبت ہے۔ دو تین اشعار اور کہ سخن کا روپ دے کر میں تخیل کو بیاں کر دوں، سخن کا روپ دے کر میں تخیل کو بیاں کر دوں، میرے رب کی رضا ہو تو مسخر آسماں کر دوں۔ میں اردو بولتی ہوں اور منہ سے پھول جھڑتے ہیں، میں اردو بولتی ہوں اور منہ سے پھول جھڑتے ہیں، کہو تو بول کے اردو سہانا یہ سماں کر دوں، کہو تو بول کے اردو سہانا یہ سماں کر دوں۔ اور میرا ادراک مجھ کو خیر کی مسند دلائے تو، میرا ادراک مجھ کو خیر کی مسند دلائے تو، میری قومی زباں تجھ کو میں سرکاری زباں کر دوں، میری قومی زباں تجھ کو میں سرکاری زباں کر دوں۔ مجھے پانی پکڑائیے گا پلیز۔ Thank you. ایک غزل پیش خدمت ہے۔ اے خدا، یہ صفت عطا کر دے، اے خدا، یہ صفت عطا کر دے، میرے قد سے مجھے بڑا کر دے۔ اے خدا، یہ صفت عطا کر دے، میرے قد سے مجھے بڑا کر دے۔ مجھ کو مجھ سے شکایتیں ہیں بہت، مجھ کو مجھ سے شکایتیں ہیں بہت، مجھ کو مجھ سے کوئی رہا کر دے، مجھ کو مجھ سے کوئی رہا کر دے۔ اور یا میرا دل ہی نوچ لے مجھ سے، یا میرا دل ہی نوچ لے مجھ سے، یا اسے درد آشنا کر دے، یا اسے درد آشنا کر دے۔ اور عزت نفس کا خیال رہے، عزت نفس کا خیال رہے، جو غریبوں کو دے چھپا کر دے، جو غریبوں کو دے چھپا کے دے۔ اور اس تبسم سے دور ہوں لوگو، جو تکبر میں مبتلا کر دے۔ اس تبسم سے دور ہوں لوگو، جو تکبر میں مبتلا کر دے۔ اور میں بے چراغ رہ گئی، اے لازوال روشنی، میں بے چراغ رہ گئی، اے لازوال روشنی، میری طرف بھی اک نظر کبھی اچھال روشنی، میں بے چراغ رہ گئی اے لازوال روشنی، میری طرف بھی اک نظر کبھی اچھال روشنی۔ اور بجھے دنوں کے اجر میں، گئے دنوں کے صبر میں، سوری، گئے دنوں کے اجر میں، بجھے دنوں کے صبر میں، میرے لیے بھی وقت لائے بھر کے تھال روشنی، میرے لیے بھی وقت لائے بھر کے تھال روشنی۔ اور کوئی سراب دیکھ لوں، کوئی تو خواب دیکھ لوں، کوئی سراب دیکھ لوں، کوئی تو خواب دیکھ لوں، بس ایک بار کاسۂ نظر میں ڈال روشنی، بس ایک بار کاسۂ نظر میں ڈال روشنی۔ اور ملامتوں کی سب ہوائیں میری سمت آ گئیں، ملامتوں کی سب ہوائیں میری سمت آ گئیں، میں بن گئی تھی شہر میں تیری مثال روشنی۔ ملامتوں کی سب ہوائیں میری سمت آ گئیں، میں بن گئی تھی شہر میں تیری مثال روشنی۔ اور میں شہرِ بے بصر کو یہ بتا بتا کے تھک گئی، میں شہرِ بے بصر کو یہ بتا بتا کے تھک گئی، ہے زخمِ شب کا صرف ایک اندمال روشنی، ہے زخمِ شب کا صرف ایک اندمال روشنی۔ اور ہوا نے میری آنکھ میں جلے چراغ کھا لیے، ہوا نے میری آنکھ میں جلے چراغ کھا لیے، بہت ہوا تیرے لیے مجھے ملال روشنی، بہت ہوا تیرے لیے مجھے ملال روشنی۔ مقطع ہے کہ میں اشک پی کے رہ گئی تبسمِ سیاہ پر، میں اشک پی کے رہ گئی تبسمِ سیاہ پر، بہت ہوا تیرے لیے مجھے ملال روشنی۔ میں بے چراغ رہ گئی اے لازوال روشنی، میرے لیے بھی وقت لائے بھر کے تھال روشنی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ محترمہ جہاں آرا تبسم صاحبہ، ایہہ تہاڈی محبت ہے کہ ایہہ ہن اک دوست the phone آیا کہ میں اجے وی بھلیکھا دا دفتر لبھدا پھرنا۔ میں آکھیا جی تسیں نا، میں اوہناں نوں کہیا 1 گھنٹہ بعد آنا جے، ایہہ فیر رل کے لبھاں گے۔ بہت شکریہ، بڑے خوبصورت انداز وچ محترمہ جہاں آرا تبسم صاحبہ اپنا کلام سنا رہیاں سن۔ تے ہن جیہڑے میں بابے نوں بلا رہیا واں، اوہ پنجابی دا بابا ہے تے پنجابی شاعری دا بابا ہے، پنجابی زبان دا بابا ہے۔ دو شعر اوہناں دے ناں، تے اس توں بعد تسیں ویکھو کہ محفل دا رنگ کس طرح دا ہوندا ہے۔ کہ ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر۔ ساہواں ٹوٹے ٹوٹے ہوئیاں، جثہ لیرو لیر، اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ اکھ دریاؤں وگدے پئے نیں کنڈھیاں تیکر نیر۔ تے اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی قیدو پیار دا دشمن چوریاں کھوہندا پھردا۔ اج وی بیلے دے وچ کوکے رانجھن رانجھن ہیر۔ تے بٹ صاحب دے ناں شعر ہے کہ تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، تیری جنت بھاویں جنی سوہنی ہوسی ربا، پر اوتھے پنجاب نہیں ہونا، نہ ہونا کشمیر۔ میں گزارش کراں گا جناب بابا نجمی ہوراں نوں مائیک تے آن۔ تسیں ساڈے اچیچے پروہنے ہو، تسیں ساڈے اچیچے پروہنے ہو، تو تشریف لیاؤ۔ جناب بابا نجمی، بہت ساریاں تالیاں دی گونج وچ۔ نہیں جی، میں نوکر سب دا۔ بسم اللہ۔ میں تے محبت، میں تے اتفاق نال اج اک فنکشن سی، سوری، فوتگی ہو گئی سی، اوتھے جانا سی میں تے بٹ صاحب نے، اس لئی حاضر ہویا۔ ہاں۔ نہیں، اچھا نہیں لگدا نا ہن، صاحب محفل توں بعد آنا مناسب نہیں۔ ہاں۔ اک شعر پہلے کہہ رہیا۔ ظالم نال سوال نہیں کیتا۔ ظالم نال سوال نہیں کیتا۔ سوال نہیں کیتا، چنگا اپنے نال نہیں کیتا۔ ظالم نال سوال نہیں کیتا، چنگا اپنے نال نہیں کیتا۔ بس ہاں، اک غزل سنی سنائیے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ جھگیاں وچ وی پھیرا پا کے ویکھ لوے، ساڈی وی تے پیڑ منا کے ویکھ لوے۔ تے جنھے ہالے تیک سمندر تکیا نہیں، جنھے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ جنھے ہالے تیک سمندر تکیا نہیں، اوہنوں آکھو مینوں آ کے ویکھ لوے۔ تے میرے مڑ کے نال کھلوتا تاج محل، میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ میرے مڑ کے نال کھلوتا تاج محل، جھوٹا واں تے فیر بنوا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹ کے ویہڑا مکے دا، شعر سننا، میرے دم نال گٹ کے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ میرے دم نال گٹ کے ویہڑا مکے دا، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے، مینوں وچوں پراں ہٹا کے ویکھ لوے۔ تے تیرے پتر وانگوں پتر میرا وی، تیرے پتر وانگوں پتر میرا وی، لمبردارا بستہ پا کے ویکھ لوے۔ تیرے پتر وانگوں پتر میرا وی، لمبردارا بستہ پا کے ویکھ لوے۔ تے ساڈی، شعر تہاڈے لئی، ساڈی اک اک جھگی اک مسودہ اے۔ ساڈی اک اک، مصرعے تے غور کرنا ذرا۔ ساڈی اک اک جھگی اک مسودہ اے، سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ ساڈی اک اک جھگی اک مسودہ اے، سخنوراں چوں کوئی وی جا کے ویکھ لوے۔ تے میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا اک اک مصرع دکھ زمانے دا، میرا کوئی وی شعر سنا کے ویکھ لوے۔ میرا کوئی وی شعر سنا کے ویکھ لوے۔ تن شعر سنا کے اجازت کہ دل، راہی صاحب، دل سمندر رہن نہیں دتا، دل سمندر رہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ دل سمندر رہن نہیں دتا فاضل پنڈت ملا نے، جگ نوں رل کے بہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ جگ نوں رل کے بہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ تے ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ ساڈی اکھ نہیں کھلدی، ساڈے آن سرہانے بہندے نیں۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ ککھ دا لہو وی لہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ تے ساڈے کولوں تھے کروایا، ساڈے کولوں تھے کروایا گرجے، مسجد، مندر نوں، اپنا تھڑا وی ڈھہن نہیں دتا فاضل پنڈت ملا نے۔ پنجابی دے مہان شاعر جناب بابا نجمی نوں تساں سماعت فرمایا۔ دو شعر سناواں گا، تسی سمجھ جاؤ گے۔ یہ بجا ہے میری تصویر جلی ہے لیکن، یہ بجا ہے میری تصویر جلی ہے لیکن، آگ سے پوچھ ذرا آگ کی حالت کیا ہے۔ یہ وجہ ہے میری تصویر جلی ہے لیکن، آگ سے پوچھ ذرا آگ کی حالت کیا ہے۔ اور ایک اور شعر ہے کہ کبھی یہ سمت بل کھائے، کبھی وہ سمت بل کھائے، کبھی یہ سمت بل کھائے، کبھی وہ سمت بل کھائے، بہت تڑپا ہے کاغذ بھی میری تصویر جلنے تک۔ اج دی ساڈی اس خوبصورت شام دے صدر جناب حضرت جان کاشمیری گوجرانوالہ توں تشریف لیائے، انہاں دی محبت، انہاں اگے گزارش کراں گے اور میں چاہواں گا کہ سارے دوست اک واری اٹھ کے کھلو کے انہاں دا استقبال کرو۔ جناب حضرت جان کاشمیری۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شاہ دل شمس صاحب، آپ آگے آ جائیں، مجھے آپ کی ضرورت ہے۔ آج کے مشاعرے کے بارے میں میرا فرض بنتا ہے کہ بطور صدر اظہار خیال کروں۔ مجھے کم و بیش آدھی صدی ہو گئی ہے مشاعرے پڑھتے ہوئے، پورے ملک میں مشاعرے پڑھے، بہت بہت اچھے مشاعرے پڑھے، چاہے ایبٹ آباد کا ہو، کوئی پشاور کا ہو، کوئی اور جو ہوگا، کوئٹے کا۔ لیکن آج کا مشاعرہ جس سستی سے چلا تھا، اتنی ہی تیزی اس میں آئی اور شاعروں نے حق شاعری ادا کیا۔ تو یہ اس طرح یہ مشاعرہ بھی میرے ان یادگار مشاعروں میں شامل ہو گیا ہے، جو بہت اچھے مشاعرے، یادگار مشاعرے ہیں۔ جہاں آرا تبسم صاحبہ کے بارے میں کیا کہوں کہ یہ بلوچستان کی نمائندہ شاعرہ ہیں اور پورے پاکستان میں اپنا اثر و رسوخ رکھتی ہیں اور سوشل میڈیا پر ایک شہزادی کی طرح نظر آتی ہیں۔ ویسے وہ ہیں بھی شہزادی، اس میں کسی قسم کی کوئی مبالغہ نہیں ہے۔ مدثر اقبال بٹ صاحب جو میرے بظاہر چھوٹے بھائی ہیں، لیکن اپنی ورکنگ کی وجہ سے، اپنی خدمات کی وجہ سے وہ میرے بڑے بھائی بن چکے ہیں۔ عمروں کا حساب اپنی جگہ ہے، لیکن ورک، کام، پنجابی ادب کے تناظر میں جو انہوں نے کام کیا ہے، وہ دنیا جانتی ہے۔ اس کی تعریف یا تحسین نہ کرنا کور ذوقی کے مترادف ہے۔ میرے دوست بھی ہیں بڑے، میرے تو تعلق اتنا گہرا ہے کہ میں ان کے بارے میں ایک فقرہ کہا کرتا ہوں کہ دوستوں، بہت دوست ہوتے ہیں دنیا میں، لیکن جس کا صرف مدثر اقبال بٹ he دوست ہے، وہ اکیلا ہی کافی ہے۔ اس میں کوئی، تو میں پہلے چند مطلعے، میں 4500 مطلعے لکھ چکا ہوں، چند ایک مطلعے سناؤں گا۔ ہم فقیروں کو نہیں زعم ہنرمندی کا، ہم فقیروں کو نہیں زعم ہنرمندی کا، شاعری نام ہے توفیق خداوندی کا۔ ہم فقیروں کو نہیں زعم ہنرمندی کا، شاعری نام ہے توفیق خداوندی کا۔ وفا صاحب بیٹھ جائیں، پروین وفا بیٹھ جائیں آپ، بہت باتیں نہ کریں۔ میں بولنے دیتا ہی نہیں، میرا مزاج ہے، میں مشاعرہ نہیں پڑھا کرتا۔ یہاں باتیں کرنے کے لیے اسٹیج پہ آ گئی ہیں۔ مجھے کوئی شوق نہیں مشاعرے پڑھنے کا، سارے شوق پورے کر چکا ہوں۔ روح لفظ و معانی کو آب زر سے دھوتی ہیں، روح لفظ و معانی کو آبِ زر سے دھوتی ہیں، بولیاں زبانوں کا خاندان ہوتی ہیں۔ روحِ لفظ و معانی کو آبِ زر سے دھوتی ہیں، بولیاں زبانوں کا خاندان ہوتی ہیں۔ صداقت پر صداقت کی گواہی بھی ضروری ہے۔ صداقت پر صداقت کی گواہی بھی ضروری ہے۔ اگر ہجرت ضروری ہے، نجاشی بھی ضروری ہے۔ اگر ہجرت ضروری ہے، نجاشی بھی ضروری ہے۔ زندہ رہ کر نہیں، مرنے سے پتہ چلتا ہے۔ زندہ رہ کر نہیں، عشق کیا چیز ہے، کرنے سے پتہ چلتا ہے۔ زندہ رہ کر نہیں، مرنے سے پتہ چلتا ہے۔ عشق کیا چیز ہے، کرنے سے پتہ چلتا ہے۔ اک شعر، آدھی صدی کے بعد بھی لگتا ہے اس طرح۔ آدھی صدی کے بعد بھی، آپ کی نذر ہے، آدھی صدی کے بعد بھی لگتا ہے اس طرح، اس کا وجود پاسے کا سونا ہو جس طرح۔ آدھی صدی کے بعد بھی لگتا ہے اس طرح، اس کا وجود پاسے کا سونا ہو جس طرح۔ چلو مانا محبت کا سفر ایسے نہیں ہوتا، چلو مانا محبت کا سفر، بتاؤ کیسے ہوتا ہے اگر ایسے نہیں ہوتا؟ محبت کا سفر، چلو مانا محبت کا سفر ایسے نہیں ہوتا، بتاؤ کیسے ہوتا ہے اگر ایسے نہیں ہوتا؟ انصاف کی بقا کا جنازہ نکال دیں، انصاف کی بقا کا جنازہ نکال دیں، سب جرم مرنے والے کے کھاتے میں ڈال دیں۔ انصاف کی بقا کا جنازہ نکال دیں، سب جرم مرنے والے کے کھاتے میں ڈال دیں۔ لوگ مقتل میں کم ہی آئیں گے، لوگ مقتل میں کم ہی آئیں گے، جب بھی آئیں گے ہم ہی آئیں گے۔ لوگ مقتل میں کم ہی آئیں گے، جب بھی آئیں گے ہم ہی آئیں گے۔ بیٹھی بھنور بھنور پر یوں داغ، ذرا غور طلب شعر ہے۔ بیٹھی بھنور بھنور پر یوں داغ بلبلوں کی، بیٹھی بھنور بھنور پر یوں داغ بلبلوں کی، دریا کے بلبلے ہیں خوراک بلبلوں کی۔ دریا کے بلبلے ہیں خوراک بلبلوں کی۔ غزل کے چند اشعار سناتا ہوں۔ کہاں منزل ملے ہمدردیاں تبدیل کرنے سے، کہاں منزل ملے ہمدردیاں تبدیل کرنے سے، بھٹک جاتے ہیں راہی کارواں تبدیل کرنے سے۔ یہ رزمِ زندگانی سے مفر کی ایک صورت ہے۔ صغیر صاحب، یہ رزمِ زندگانی سے مفر کی ایک صورت ہے، مسائل حل نہیں ہوتے مکاں تبدیل کرنے سے۔ یہ رزمِ زندگانی سے مفر کی ایک صورت ہے، مسائل حل نہیں ہوتے مکاں تبدیل کرنے سے۔ مقدر میں جو لکھے ہوں حوادث ہو کے رہتے ہیں، مقدر میں جو لکھے ہوں حوادث ہو کے رہتے ہیں، اماں ملتی نہیں جائے اماں تبدیل کرنے سے۔ اماں ملتی نہیں جائے اماں تبدیل کرنے سے، زباں سے حرف جو نکلا وہ حرف معتبر ٹھہرا۔ زباں سے حرف جو نکلا وہ حرف معتبر ٹھہرا، مجھے تو موت بہتر ہے بیاں تبدیل کرنے سے۔ زباں سے حرف جو نکلا وہ حرف معتبر ٹھہرا، مجھے تو موت بہتر ہے بیاں تبدیل کرنے سے۔ نیا انداز ہے یہ آدمی کی خود فریبی کا، نیا انداز ہے یہ آدمی کی خود فریبی کا، کبھی بڑھتا نہیں قد پگڑیاں تبدیل کرنے سے۔ نیا انداز ہے یہ آدمی کی خود فریبی کا، کبھی بڑھتا نہیں قد پگڑیاں تبدیل کرنے سے۔ سرک جاتی ہے چاہت رفتہ رفتہ اپنے محور سے، سرک جاتی ہے چاہت رفتہ رفتہ اپنے محور سے، بدل جاتا ہے دل دلچسپیاں تبدیل کرنے سے۔ سرک جاتی ہے چاہت رفتہ رفتہ اپنے محور سے، بدل جاتا ہے دل دلچسپیاں تبدیل کرنے سے۔ ستمگر، ایک جھٹکے میں پروں کا کام کر دینا۔ بٹ صاحب، ستمگر، آپ کی نظر، ستمگر، ایک جھٹکے میں پروں کا کام کر دینا، پرندہ مر نہ جائے قینچیاں تبدیل کرنے سے۔ ستمگر، ایک جھٹکے میں، ستمگر، ایک جھٹکے میں پروں کا کام کر دینا، پرندہ مر نہ جائے قینچیاں تبدیل کرنے سے۔ پڑی ہے سخت خطرے میں زباں کی حرمت رفتہ، پڑی ہے سخت خطرے میں زباں کی حرمت رفتہ، بری مجرم ہوئے ہیں ضمنیاں تبدیل کرنے سے۔ بری مجرم ہوئے ہیں ضمنیاں تبدیل کرنے سے۔ خدا کے واسطے بدلو کسی دن صاحب کرسی، خدا کے واسطے بدلو کسی دن صاحب کرسی، بہت رسوا ہوئے ہیں کرسیاں تبدیل کرنے سے۔ بہت رسوا ہوئے ہیں کرسیاں تبدیل کرنے سے۔ وہی موسم، وہی گاتیں، وہی دستور قزاقی۔ وہی موسم، وہی گاتیں، وہی دستور قزاقی، ملا کیا جان ہم کو باغباں تبدیل کرنے سے۔ وہی موسم، وہی گاتیں، وہی دستور قزاقی، ملا کیا جان ہم کو باغباں تبدیل کرنے سے۔ یہاں آدمی آئے اور پنجابی کلام نہ سنائے تو اس دفتر کی جرم۔ بس بہت اچھا۔ جب بڑا اب بیٹھے ہوئے ہیں، چند شعر پنجابی کے سناؤں گا۔ ایک شعر پہلے۔ میں کڈھ ہی لواں بہتر، میں تنگ ہوواں گا بعد چ۔ یاداں دا توں پلہ پھڑ کے، تہاڈے واسطے، یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا۔ یاداں دا توں پلہ پھڑ کے ہنجو ہار پروندا رہ، میں وی تینوں روندا رہنا، توں وی مینوں روندا رہ۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے، نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسی او بندے ہور طرح دے۔ نازک نازک ہتھاں دے وچ ویکھے پھندے ہور طرح دے، تسی او بندے ہور طرح دے۔ اسیں آں بندے ہور طرح دے۔ میں مختصر کرنا۔ اک شعر ہور آ گیا جی۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ جے رس نہ آوے۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ جے رس نہ آوے، اس نوں سوہنا کدی نہ آکھو، جس نوں مل کے چس نہ آوے۔ اس نوں سوہنا کدی نہ آکھو، جس نوں مل کے چس نہ آوے۔ ہاں۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ کدے خوشی ول تکیا، بابا جی تہاڈی نظر اے۔ کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہوون، ساڈے گھر وچ جمدے غم۔ کدے خوشی ول تکیا نہیں، کدے خوشی ول تکیا نہیں، اینے ملے نیں کم دے غم۔ لوکاں دے گھر بچے ہون، ساڈے گھر وچ جمدے غم۔ آخری اکھر، ہس ہس بھورا بھورا مریے، فیر عشق دا کشتہ بندا۔ ہس ہس بھورا بھورا مریے، فیر عشق دا کشتہ بندا۔ پہلوں اپنا کشتہ کریے، فیر عشق دا کشتہ بندا۔ شکریہ۔